وهدانا بعث إلينا أكرم الخلق وشرفنا بلقاية الكتاب أنزل عليه في رمضان بالفصل المبعوث بفصل الخطاب نسلم ونصلي على من له قيادة الصغير والكبير في الكائنات بلغ العلا بكماله الأكبر صاد الأنبياء على القدر شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له آمرا عابدا حاكما بالحق كبيرا منيرا أميرا جليلا مبينا معينا متينا مدينا أعبد الورى أنور الجزر محمودا محبوبا حميدا حامدا أظهر على ما قدر قتل من ذبح وأدعى وفقه على من قد قدر هو سيد البشر مانع الكفر راديا نزل ما هي الأدر سيدا بجمال وكمال ويؤول ومآل بخت إقبال بغير ملالا أحمدا أجملا أكملا أنولا أنورا أنقى هو أتقاه وأولاه وأبحاه وأرحاه وأعلاه وأنحاه وأجمل هو أكبر هو أتقاه وأولى بالولاية والإمانة والصدارة والإبارة هو الإمام في الكبرى والأنبياء
هو الإمام المبين في النزاكة بالعظمة بالشوكة والقوة والإطاعة والإمامة والنيابة والإنابة والسيادة والزمارة في الشريعة والطريقة والحقيقة والدقيقة والجزيمة والسياسة والرياسة والإمانة والأمانة والجدار. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وحده متوحدا، وحده متمنرا، وحده متحجحا، وحده متيبا وتابا وتوبة، وحده بعنوان وبإعلان وبقرآن وبإزبان وبجنان وبجنان وبإعلان في القرآن. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، من يتبدد في حكمه ويتفجر في عدله ويتنزر في فضله ويتحسر في عمله ويتجبر في كذبه وقوته وطاقته وأدبته وأبانته وآياته القدسية الكبرى، هو الغلبى هو الجزبى هو النحبى هو العليا بسيادة الكائنات. أحبر الورى أجدر الورى أحسن الورى مجبر الورى مدين الورى مبين الورى مكيا ومدنيا ومذهبيا ونظميا روحيا وجسميا وبدنيا وأدميا لوحيا معراجيا فلقيا شمسيا عرشيا بالأول والآخر بالأزمة بالنظامة آدر الجزرة قاتل الكفر بادي البشر آدما نظرا جادما نظما فاقرا عزما. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وإمامنا ونبينا ومرشدنا وهادينا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الآية صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک پڑھ لو. اللہم صلی اللہ علیہ وسلم.
كما باركت على إبراهيم. انتہائی قابل صد واجب الاحترام علماء کرام، بزرگوں، عزیز نوجوان بھائیوں اور دوستوں، قرآن مقدس جیسی لا ریب اور بے عیب کتاب سورۃ البقرہ آیت نمبر 184 اللہ دی توفیق نال اور اس دی عنایت نال تلاوت کرنے دا شرف نصیب ہویا ہے۔ دعا گو ہاں اللہ سبحانہ و تعالی آیت مطلوبہ دا معنی، مطلب اور مفہوم اللہ پاک حق حق اور سچ سچ بیان کر سکنے دی توفیق عطا فرمائے۔ بعدہ فریقین نو اللہ پاک عمل پیرا ہونے دی بھی توفیق عطا فرمائے۔ برادر محترم، جناب بھائی مزمل صاحب حافظہ اللہ تعالی دی بڑی پرخلوص دعوت تے لبیک آخدے ہویاں۔ آج تساں مسلمانہ دے دیدار دا اللہ نے شرف نصیب فرمایا ہے۔ دعا اے ہے کہ اللہ پاک میرا آج اس بابرکت رات 27ویں رات چونکہ تاک رات ہے تو ہو سکتا ہے آج اے لیلۃ القدر دی رات ہوئے، اللہ پاک اس بابرکت گھڑیاں دے اندر میرا حاضر ہونا اور تواڈا تشریف لے کے آونا اپنے بارگاہ معلیٰ دے اندر قبول و منظور فرمائے۔ تقریرہ تسا سن دے رہ ویندے ہو، لیکن میں ضروری اے سمجھ سا کہ تسا مسلمانہ نے بڑی شوق نال، بڑی لگن نال اس ماہ مقدس دے اندر تراویح دی شکل دے اندر پورا قرآن پاک قاری صاحب دے پیچھے کھڑے ہو کے سنیا۔ تو میں آج تھوڑے جے مختصر وقت دے اندر آسان فہم لفظہ دے اندر توانو پورے قرآن پاک دا مختصر جیا خلاصہ پہلے دسا دے ماں، تاکہ توانو پتہ ہوئے کہ اساں جا پورا قرآن سنیا ہے۔ پورے قرآن دے اندر اللہ نے اس امت نو، اس قوم نو کہ سبق دیتا ہے قرآن مقدس دے اندر۔ مولانا علامہ شبیر احمد عثمانی رحمت اللہ تعالی علیہ، جنہوں نے تفسیر عثمانی بھی لکھی ہے اور وہ تفسیر بڑی ساڑھے اس ملک پاکستان دے اندر مقبول ہوئی، بلکہ بیرون ملک دے اندر بھی یہ تفسیر بڑی مشہور ہے۔ تفسیر عثمانی ایک جلد دے اندر مختصر جی تفسیر ہے، لیکن میں جتھے وینا ساتھیاں نو اے مشورہ دینا کہ اے تفسیر ہر گھر دے اندر موجود ہونی چاہی دی ہے۔ اس تفسیر نو جتنی بار پڑھ سو نوے تو نوے موتی اللہ پاک توڑے ذہن دے اندر جو ہے او اللہ ضرور پیسیں۔ علامہ شبیر احمد عثمانی رحمت اللہ تعالی علیہ نے لکھیا ہے کہ اے پورا قرآن پاک اپنے مضامین دے اعتبار نال 6 حصیات مشتمل ہے۔ کتنے حصیات؟ 6 حصیات۔ پہلے حصے دے اندر اللہ سبحانہ و تعالی نے جو مسئلہ بیان فرمایا ہے وہ ہے مسئلہ توحید۔ کیڑا مسئلہ ہے؟ مسئلہ ہے یہ گلاں میری تقریر نہیں سمجھنیاں، کیونکہ تقریر او ہوندی جدو تقریر ختم ہوئے نہ بیان کرنے والے نے پتہ ہوندہ میں کیا آکھیا، نہ سنن والے نے پتہ ہوندہ ایسا کہ سنے ہے۔ یہ تقریر نہیں سمجھنی، ایک سبق سمجھنا ہے، انہوں یاد کرنے دی کوشش بھی کرنی ہے۔ قرآن پاک کتنے حصے اندر مشتمل ہے؟ 6 حصے دے اندر۔ پہلا حصہ ہے اللہ دی توحید۔ پہلا حصہ کیا ہے؟ اللہ دی توحید،
دوسرا حصہ ہے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی رسالت. تیسرا حصہ قرآن پاک دا او ہے احکام. اللہ نے جو اس امت واسطے قرآن دے اندر کیا نازل فرمائے ہیں؟ احکامات نازل فرمائے. چوتھے حصے دے اندر اللہ نے جو مسئلہ بیان فرمایا وہ ہے قیامت. کیا ہے؟ قیامت. پنجواں حصہ قرآن نو منن والیاں دے احوال. قرآن نو منن والیاں دے اللہ نے کیا بیان کیتے ہیں؟ احوال بیان فرمائے. چھواں حصہ قرآن پاک دا قرآن پاک نو نہ منن والیاں دے حالات. یاد ہو گئی اتنی گل؟ پہلا حصہ کیا ہے؟ توحید. دوسرا رسالت. تیسرا احکامات. چوتھا قیامت. پنجواں منن والیاں دے حالات. اور چھٹا حصہ نہ منن والیاں دے حالات. یہ تا خیال آئی علامہ شبیر احمد عثمانی رحمت اللہ تعالی علیہ دا. ایک اور بہت بڑے مفسر گزرے ہیں اور او صرف وقت دے مفسر ہی نہیں ہن بلکہ ایک مننے پروننے اللہ دے وقت دے ولی بھی ہن. میری مراد مولانا حسین علی الوانی آخر رحمت اللہ تعالی علیہ. حضرت الوانی رحمہ اللہ تعالی نے فرمایا کہ قرآن پاک مضامین دے اعتبار نال 4 حصے تے مشتمل ہے. کتنے حصے تے مشتمل ہے؟ 4 حصے تے. پہلا حصہ اللہ نے جو بیان فرمایا ہے سورۃ الفاتحہ تو لے کے پہلے پارے تو 7واں پارہ سورۃ الانعام تک. دوسرا حصہ سورۃ الانعام 7ویں پارے تو لے کے 15واں پارہ سورۃ الکہف تک. تیسرا حصہ قرآن دا سورۃ الکہف تو لے کے 22واں پارہ سورۃ الفاتر تک. چوتھا حصہ قرآن دا سورۃ الفاتر 22ویں پارے تو لے کے کل اعوذ برب الناس قرآن پاک دے آخر تک. اے قرآن پاک دے کتنے ٹوٹل حصے ہیں؟ 4. پہلے حصے اندر اللہ نے جو مسئلہ بیان فرمایا وہ ہے کہ خالق صرف اللہ ہے. کائنات ذرے ذرے نو پیدا کرنے والا خالق صرف کون ہے؟ اللہ. نمبر 2 رب اللہ. پیدا کرنے تو بعد یعنی پالنے والا کون ہے؟ صرف اللہ. تیسرا حصہ قرآن پاک دا اللہ نے جو بیان فرمایا وہ اے ہے سورۃ الکہف تو لے کے تے سورۃ الفاتر تک. ساری کائنات دا متصرف فی الامور یعنی ساری کائنات دا مدبر نظام چلانے والا وہ کون ہے؟ صرف اور صرف اللہ دی ذات. چوتھا حصہ قرآن پاک دا سورۃ فاتر تو لے کے آخر تک کہ جویں دنیا کائنات دا مدبر اور متصرف بادشاہ صرف میں اللہ انجے آخرت دن دا مالک بھی صرف میں اللہ. اے ہے پورے قرآن پاک دا خلاصہ. مضامین دے اعتبار نال کتنے حصے تے مشتمل ہے؟ 4 حصے تے. بور تو نہیں ہوئے بیٹھے؟ میں ہویا بیٹھا ہوں کیونکہ توجہ ساری میری جڑی نہیں اس دی طرف جا رہی ہے. تواڈی لازمی گل تے جا رہی ہونی ہے. تھوڑی اتنے سپیکر کو نہیں مسجد دا بند ہے پابندی ہوندی ہے. چلو انہاں تے کوئی نہیں. بندہ سائڈ تے ہٹ کے نا کال کر چھوڑے نا انتظامیہ نو کہ یار سانو خراب کر رہے ہیں تو انہوں نے لہذا چپ کروایا جائے. ہندوستان بھی اجازت دیو کسی بھی کھول لگیے. بور تو نہیں ہوندے بیٹھے نا. تو انہوں میں ایک لطف اندوز گال دسا کہ اللہ نے اجر قرآن پاک دے 4 حصے بنائے نا. خالق اللہ، رب اللہ، متصرف الامور اللہ اور قیامت دے دیندہ بادشاہ اللہ. ہر ایک حصے نو اللہ نے کلمہ الحمدللہ تو شروع فرمایا ہے. سورۃ الفاتحہ شروع کتوں ہو رہی؟ الحمدللہ رب العالمین. اسی طرح سورۃ الانعام جو ہے قرآن دا دوسرا حصہ 7ویں پارے تو جو شروع ہو رہی ہے یہ بھی شروع ہو رہی ہے الحمدللہ. الحمدللہ الذی خلق السماوات والارض. یہ بھی کڑے لفظ تو شروع ہو رہی ہے لفظ الحمدللہ. تو قرآن پاک دا تیسرا حصہ سورۃ الکہف جو شروع ہو رہی وہ الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ
عوجا یہ بھی کتوں شروع ہو رہی الحمدللہ. چوتھا حصہ قرآن پاک دا 22واں پارا جو سورۃ فاطر شروع ہو رہی ہے اس نے بھی اللہ نے لفظ الحمدللہ تو شروع فرمایا. الحمدللہ الذی لہو ما فی السماوات و ما فی الارض. چواں حصے نو اللہ نے کتوں شروع فرمایا ہے الحمدللہ تو. اتنی گل سمجھ آ گئی ہے. یہ ہے مختصر خلاصہ قرآن پاک دا. پھر اللہ نے پورے قرآن دے خلاصے نو اور مختصر فرمایا ہے. سورۃ الفاتحہ دے اندر اللہ نے چاروں مضامین بیان کر دیتے ہیں. چار مضمون یاد ہیں: خالق اللہ، رب اللہ، متصرف الامور اللہ، قیامت دے دن دا بادشاہ اللہ. سورۃ الفاتحہ دے اندر اللہ نے فرمایا الحمدللہ، یعنی کہ الحمد للخالق، ساری تعریف الوہیت اس ذات واسطے جو ساری کائنات دا کیا ہے پیدا کرنے والا. یہ پہلا خلاصہ، پہلا حصہ ہو گیا قرآن پاک دا. دوسرا کہ ہے یاد ہے رب اللہ، تو اللہ نے دوسرا حصہ بیان فرمایا رب العالمین، خالق میں ہاں تو ساری کائنات دا پالنے والا بھی میں اللہ. اتنے مختصر جے الفاظ اللہ نے 15 پارے دا خلاصہ بیان فرما دیتا الحمدللہ رب العالمین. بس اتنے لفظ میں 15 پارے دا کیا ہے خلاصہ ہے. صحیح. تیسرا ساری کائنات دا مدبر اللہ، متصرف الامور اللہ، بادشاہ اللہ، کائنات دے نظام نو چلاون والا اللہ، او ہے الرحمن الرحیم. تو چونکہ بادشاہ اوہی چنگا ہوندا ہے جدے دل دے اندر رعایا واسطے کیا ہوئے شفقت اور مہربانی دا مادہ ہوئے. تو اللہ نے فرمایا چونکہ میں اللہ تیری سکی ماں نالو بھی ود کے 70 گنا زیادہ پیار کرنے والا میں اللہ ہاں، رحمان بھی میں ہاں، رحیم بھی میں ہاں. تو ساری کائنات دا بادشاہ کون ہے؟ صرف میں اللہ. چوتھا حصہ قرآن دا کہ آخرت دے دن دا مالک کون؟ صرف اللہ. اس نے اللہ نے بیان فرمایا مالک یوم الدین، قیامت دے دن دا یوم جزا دا مالک تے بادشاہ بھی کون ہے؟ صرف میں اللہ. تو معلوم ہویا خلاصہ یہ نکلیا کہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اتھو تک اتنے لفظاں دے اندر اللہ نے پورے قرآن پاک دا چاروں حصے، چاروں مضامین دا خلاصہ بڑا مختصر کر کے سورۃ الفاتحہ دے اندر بیان فرما دیتا ہے. اس تو اگے ہے مالک ایاک نعبد و ایاک نستعین. اے اللہ اسا تیری ہی عبادت کر دے ہاں اور ہے کلے تیرے کول کیا کر دے ہاں مدد منگ دے ہاں. اے اسا ہر نماز دی ہر رکعت دے اندر اپنے رب نال کیا کر دے ہاں وعدہ کر دے ہاں یا نہیں کر دے. تو اللہ نے فرمایا کہ اے جڑا تیرا وعدہ ہے نا ایاک نعبد و ایاک نستعین، تو اپنے اس وعدے دے اندر اس وقت تک سچا نہیں ہو سکتا جب تک اس تو پہلے قرآن پاک دے نہ چواں مضامین دا سچے دل دے نال اقرار نہ کر لویں. سمجھ آ گئی ہے؟ اگر تھوڑی تیرے توجہ ہوئی تو انشاءاللہ لطف آسی سمجھنے والے. اللہ نے کہ فرمایا ایاک نعبد و ایاک نستعین. میرا بندہ جڑا اے وعدہ کر رہا نا ہر رکعت وچ کھلو کے، اس وعدے دے اندر سچا تو اس وقت ثابت ہونا ہے جدو اس تو پہلے میں اللہ نے 4 مضامین جڑے بیان کیتے ہیں انہاں نو سچے دل دے نال من نہ لویں. کیا مطلب؟ اگر تو سچے دل نال میں اللہ نو وحدہ لا شریک، صرف میں اللہ نو خالق نہیں نہ منیا، تو ایاک نعبد و ایاک نستعین وعدہ بھی تو سچا نہیں، تو کیا ہے؟ جھوٹا ہے. اگر تو کلے میں اللہ نو رب العالمین نہیں منیا، تو اس دے نال پیرا فقیرا مولویاں تعویذاں نو نال شریک کر لیا ہے، تو اپنے وعدے دے اندر جھوٹا ہے کہ ایاک نعبد و ایاک نستعین. اگر تو ساری کائنات دا نظام چلانے والا، ساری کائنات دا مدبر، ساری کائنات دا متصرف الامور، کیا مطلب؟ بارشاں برساون والا، اولاد دیون والا، بیٹیاں اور بیٹے دیون والا، عزت ذلت دیون والا، بیماریاں دے اندر شفاواں دیون والا، قید خانے تو رہائیاں دیون والا، ساری کائنات دے نظام نو چلاون والا،
اگر سچے دل دے نال تو میں اللہ نو کلے نو نہیں نہ منیا، جب تک تو نہیں منیا اس وقت تک تو اپنے وعدے دے اندر جھوٹا ہے کہ ایاک نعبد و ایاک نستعین۔ کتنے مسئلے ہو گئے؟ 3۔ تے چوتھا مسئلہ مالک یوم الدین۔ اگر جب تک تیرے دل دے اندر اتنا ایمان مضبوط نہیں ہویا کہ اللہ تو قیامت دے دن دا آپ بادشاہ ہیں، کسے مولوی یا پیر دا پلو پکڑ لین دے نال اتھے نجات نہیں ہونی، کسے دے ہاتھ تے بیعت کر لین دے نال اتھے نجات نہیں ہونی، کسے دے نال اپنی نسبت جوڑ لین دے نال اتھے نجات قیامت دے دن نہیں ہونی، بلکہ اتھے تو اس نو بخشنا ہے جس نو تیری اپنی مرضی ہونی، یعنی کہ نفی شفاعت قہریہ۔ اللہ نے فرمایا اس مقام تے عدالت عالیہ دے اندر کوئی پیغمبر، کوئی ولی، کوئی مولوی، کوئی پیر میں اللہ نو مجبور نہیں کر سکتا کہ میرے اس امتی نو یا میرے اس مرید نو یا میرے اس مقتد۔ ہن ود دہراواں کتنا یاد ہو گیا نے، اے ہائی سبق، اے تقریر نہیں ہائی۔ پورا قرآن کتنے حصے تے مشتمل نے؟ بولو شاہ بھائی یاد کر لو کتنے حصے تے؟ نمبر 1 خالق اللہ، نمبر 2 رب اللہ، نمبر 3 متصرف الامور اللہ، اور نمبر 4 قیامت دے دن دا بادشاہ بھی اللہ۔ اے ہے پورے قرآن دا خلاصہ۔ ہن آواں جی اپنے سبق والے پاسے۔ اے تو میں تن دسنا ضروری سمجھیا ہے کہ تسے جے پورا قرآن پاک سنا ہے تراویہ دے اندر تو پتہ تو ہوئے قرآن پاک اللہ سانو آکھنا کے چاہندا ہے۔ اللہ نے اس مہینے مقدس رمضان المبارک نو باقی 11 مہینے دا سردار بنایا ہے۔ باقی 11 مہینے دا کیا بنایا ہے؟ سردار بنایا ہے۔ اور حدیث قدسی دے اندر آیا ہے کہ اللہ فرمانے رمضان شہر اللہ، اے رمضان دا مہینہ میں اللہ دا اپنا مہینہ ہے۔ رمضان دا مہینہ میں اللہ دا کیا ہے؟ اپنا مہینہ ہے۔ سوال پیدا ہوندہ ہے باقی 11 مہینے کہندے ہیں، وہ بھی تو اللہ دن، وہ بھی اللہ نے بنائے، لیکن رمضان اور باقی 11 مہینہ دے درمیان فرق کیا ہے؟ فرق یہ ہے، ایک میدان یا ایک گراؤنڈ او ہے جو توڑے جنڈا آلے دا گراؤنڈ ہے، بچے جا کے کھیل دے ہو سین، اتھے اسٹیڈیم ہو سین، یا اتھے جلسے جلوس ہوندے ہو سین، محفلہ ہوندیاں ہو سین، کھلا گراؤنڈ میدان ہو سین۔ ایک میدان عرفات دا میدان بھی ہے، اس اور اس میدان دے اندر فرق ہے یا کوئی نہ؟ او میدان او ہے جتھے اس امت وچوں کسے امتی نے جا کے سچے دل دے نال انابت نال ایک آنسو اپنی آنکھ چ بہایا ہے۔ اللہ نو اتنا پسند آندا ہے کہ وہ دی پچھلی ساری زندگی دے گناہ اللہ کیا کر دیندا ہے؟ معاف کر دیندا ہے۔ او بھی میدان عرفات دا ہے، اے بھی میدان جتھے جنڈا والے دے بکر دے بچے آتے کیا کر دین؟ کھیل دے کود دے ہیں۔ ایک پتھر او ہے جے آج تساں لنٹر بنیندے ہو، مکان کوٹھی بلڈنگ بنیندے ہو، او دی چھتاں وچ استعمال ہو رہی ہے، او دے تلے ایرے وچ پتھر استعمال ہو رہی ہے۔ ایک پتھر او ہے جڑا بیت اللہ دے ایک کونے دے اندر نصب ہے، حجر اسود، جنہوں خود محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے بار بار کیا دیتے ہیں؟ بوسے دیتے ہیں۔ کیا او پتھر اے اج اتھو پاکستان دا پتھر کیا دوویں اللہ دے نظرہ وچ اللہ دے کاغذہ وچ برابر ہیں؟ کتنا فرق ہے اس پتھر اور اس پتھر دے درمیان؟ ہے تو وہ بھی پتھر ہیں، اے بھی پتھر، بڑا فرق ہے۔ ایک پانی اے ہے جو تواڈی اس جامع مسجد دی ٹوٹیاں تے غسل خانے دے وضو تے نلکے دے وچ تسے استعمال کر دیو۔ ایک پانی زمزم دے کنویں دا پانی ہے۔ کیا اے دوے پانی آپس ہی برابر ہیں؟ عظمت دے اندر، فضیلت دے اندر کوئی برابر نہیں۔ اسی طرح باقی بھی 11 مہینے اللہ نے خود بنائے، جویں زمزم اللہ نے بنایا ہے، اے پانی بھی اللہ نے بنایا ہے، جویں حجر اسود پتھر اللہ نے بنایا ہے، اج اے پتھر جو زمین تے تلے لگ گیا ہے، اے بھی کہیں بنایا ہے؟ اللہ بنایا ہے۔ جویں اس تے اس پتھر دے اندر فرق ہے، اس تے اس پانی دے اندر فرق ہے، میدان عرفات تواڈی انہاں گلیاں بازاراں میداناں دے اندر جو فرق ہے، ان یہ باقی 11 مہینے اور رمضان المبارک دے اندر بھی کیا اللہ نے رکھیا ہے؟ فرق رکھیا ہے۔ اس مہینے دے اندر جو نفلی عبادت کرسو فرض دے برابر ثواب، فرض عبادت کرسو 70 فرضاں دے برابر ثواب۔ اے میں تن دسا چھوڑیا، تسا سن چھوڑیا ہے۔ اے نفلی عبادت اور فرض عبادت درمیان نسبت کیا ہے؟ میں اے مشہور کر کے مثال بڑی مشہور میری اے لوگوں سمجھاندہ ہونا
کہ ایک پانی دا ایک قطرہ ہے، پانی دا ایک کیا ہے؟ قطرہ. اس پانی دے قطرے دے مقابلے دے اندر جنت دا سارا پانی، بدلاں دا سارا پانی، سمندراں، دریاواں، ندیاں، نالے، کنویاں دا سارا پانی، زمین دے تھلے دا سارا پانی ایک پاسے جمع کیتا جائے، دوسری طرف پانی دا ایک قطرہ رکھیا جائے. اے پانی دا ایک قطرہ اے ہے نفلی عبادت. او دے مقابلے ساری کائنات دا اتلا تے تھلواں پانی جمع کیتا جائے، او کیا ہے؟ فرض عبادت. کیا مطلب؟ اللہ نے مسئلہ یہ سمجھایا ہے میرے پیغمبر دی امت دے لوگوں، اس مہینے نو میں اللہ نے اتنا برکت والا بنایا ہے کہ اس مہینے دے اندر پانی دے ایک قطرے جتنی عبادت کر سونا، میں اللہ توڑے نامہ اعمال ساری کائنات دے پانی دے برابر ثواب لکھ دے سا. یا انج سمجھ لو، نفلی عبادت ہے ریت دا ایک ذرہ، فرضی عبادت ساری کائنات دے صحرا. اگر اس مہینے دے اندر ریت دے ذرے جتنی عبادت کرے سونا، اللہ فرماندہ میں تو ساری کائنات دے صحراواں دی ریت دے برابر ثواب عطا کر دے سا. بڑا برکت والا مہینہ ہے. اور رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ اس مہینے دا ایک روزہ جان بوجھ کے چھوڑ دیندہ ہے، اس مہینے دا ایک روزہ چھوڑ دیندہ ہے، اور اس ایک روزے دی قضا واسطے اپنی ساری زندگی دی عمر لگاتار اپنے مردے دن تئی روزے رکھدا رہندا ہے، جتنا ثواب اس مہینے دے ایک روزے دے نا، ساری زندگی دے روزے دے ثواب ایک پاسے ہوئے. اے دا ثواب پھر بھی کیا ہے؟ آخر اتنا تا اے عظمت والا، برکت والا، رفت والا، فضیلت والا مہینہ اللہ نے بنایا ہے. سوال یہ پیدا ہوتا ہے کہ اللہ نے اس مہینے جو اتنی فضیلت دیتی، اتنی فضیلت دیتی، آخر اس دی کوئی نہ کوئی وجہ بھی تو ہو سی. سوال ہے کہ نہیں؟ اتنی فضیلت جو ہے اس دی کوئی نہ کوئی وجہ بھی تو ہونی. اللہ نے سورۃ البقرہ دوسرا پارہ آیت نمبر 184 دے اندر اس دی وجہ بیان فرمائیے کہ میں اس مہینے نو اتنا مقام عطا کیوں فرمایا ہے. توجہ تھوڑی. تا اللہ کریم نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. سورۃ البقرہ آیت نمبر 184 ہے. اللہ کریم نے فرمایا میرا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، میں اللہ کریم نے اس مہینے نو باقی 11 مہینے دا سردار کیوں بڑھایا ہے؟ اس دی وجہ یہ ہے کہ میرا پیغمبر انزل فیہ القرآن، اس مہینے دے اندر میں اللہ کریم نے قرآن نو نازل فرمایا ہے. جدو اس مہینے دی نسبت قرآن دے نال ہو گئی، میں اللہ کریم نے قرآن دی برکت دے نال اس مہینے نو باقی سارے مہینے دا سردار بنایا ہے. اس کا جواب ہے اگر اللہ کریم رمضان المبارک دے مہینے دے اندر قرآن نازل نہ کردا، کسے اور مہینے دے اندر نازل کردا، ول اس مہینے نو باقی 11 مہینے دا سردار اللہ کریم نے کوئی نہیں بناونا. اس مہینے نو اتنی عظمت ملی، اتنا مقام ملیا ہے، اتنی بلندی ملی، اتنی رفعت ملی، اللہ نے اتنی برکتہ دے نال نوازیا ہے. وجہ یہ ہے کہ انزل فی القرآن، اللہ کریم نے اس مہینے دے نسبت قرآن دے نال جدو کی تھی تو اس مہینے نو اللہ کریم نے باقی 11 مہینے دا سردار بنایا ہے. تا اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان ایمانا
واحتسابا غفر له ما تقدم من ذنبه او كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میری امت دے لوگوں تواڈے وچوں جڑا بندہ بھی اس ماہ رمضان المبارک دے مقدس مہینے دے اندر جڑا بندہ روزہ رکھسی دو شرطاں نال، نمبر ہے کہ او دے دل دے اندر ایمان ہویا، توحید ہوئی، شرک نہیں ہویا، نمبر دو و احتسابا ثواب دی نیت دے نال، ایمان دی حالت نال، ثواب دی نیت نال جڑا میرا امتی رمضان المبارک دا روزہ رکھسی اے دی برکت دے نال اللہ کریم غفر له ما تقدم من ذنبه او دی پچھلی ساری زندگی دے گناہاں نو اللہ کریم نے معاف فرما دیونا ہے۔ ول اے دیاں راتاں دے اندر کھلو کے جڑا بندہ بھی قیام کرسی تراویح دی صورت دے اندر، تہجد دی شکل دے اندر، نوافل دی شکل دے اندر، اللہ کریم اس بندے دی پچھلی ساری زندگی دے گناہاں نو معاف فرما دیونا ہے۔ کیا معلوم ہویا آج دنیا دے لوگ عزت تلاش کر دن دولت دے اندر، عزت تلاش کر دن پیسے دے اندر، عزت تلاش کر دن جائیداد مربع زمینہ دے اندر۔ اللہ کریم نے مسئلہ قرآن دے اندر واضح فرمایا ہے اگر دونوں جہان دی عزت چاہنا ہے تو پیسے دے اندر تلاش نہیں کرنی، دولت دنیا دے اندر عزت تلاش نہیں کرنی۔ اگر عزت چاہنا ہے میرے قرآن دے نال تعلق تو پیدا چکر، میں اللہ کریم تینوں دنیا تے بھی عزتاں دے تاج پوائے ساں تے آخرت دے اندر بھی عزتاں دے تاج پوا دیونے۔ کس مہینے دی نسبت قرآن نال ہو گئی، اس مہینے نو میں اللہ نے باقی 11 مہینے دا سردار بنایا ہے۔ تے جس بچے حافظ قرآن دے نسبت قرآن دے نال ہو گئی، اس بچے نو انسان نو میں اللہ کریم نے باقی محلے تے علاقے دے سارے بچیاں تے عزت جڑی ہے او میں اللہ نے عطا فرمائی ہے۔ اللہ فرماندا ہے تو تا اشرف المخلوقات، 18,000 مخلوقات مشہور ہیں۔ تفسیر انوار البیان والے نے لکھیا ہے کہ 18,000 نہیں بلکہ 80,000 مخلوقات ہیں، 40,000 خشکی دے اتے تے 40,000 پانی دے اندر اللہ کریم نے سمندرہ تے دریاواں تے نہراں دیاں تہواں دے اندر 40,000 تری دے اندر مخلوقات ہیں، 40,000 خشکی تے مخلوقات ہیں، 40 ہومن یا 80 ہومن یا 18,000 ہومن، اللہ کریم نے انسان نو اشرف المخلوقات بنایا ہے۔ اللہ فرماندا تو تا اشرف المخلوقات ہے، میرا اے قرآن اتنی برکت والا ہے، اتنی فضیلت رفعت مقام بلندی والا ہے۔ اگر اس قرآن نال کسے کپڑے دی نسبت بھی ہو گئی میں اللہ کریم اس کپڑے نو بھی عزتاں دے تاج پوا دینا۔ اگر لکڑی دی نسبت ہو گئی میں اللہ کریم اس لکڑی دی عزت باقی لکڑیاں کولوں وکھری بنا دینا۔ کیا مطلب ہے مثال نال سمجھاواں، ہن رات نو تیں اپنے گھر وچ کے سہ جاونا ہے، صبح سویلے تواڈے وچوں کوئی بندہ اٹھدا ہے، اے بزرگ اٹھ کے بازار دے اندر لگے ویندے نے کپڑے دی دکان تے، نال کاری مزمل صاحب بھی اسے دکان تے کٹھے لگے ویندے نا۔ کاری صاحب دن یار مینوں اس تھان کپڑے دے وچوں 4 میٹر کپڑا دے، عید قریب آ گئی، میں عید واسطے اپنا سوٹ بناونا ہے۔ اسے کپڑے تے اسے تھان وچوں بزرگاں نے 1/2 میٹر یا 1/2 گز کپڑے دا کٹوا لیا ہے۔ ویچن والا دکاندار بھی ہکو وے، تھان کپڑے دا بھی ہکو وے، دکان بھی ہکو وے، خریدار دو الگ الگ ہو گئے تے کپڑے دا تھان بھی ہکو ہے۔ کاری صاحب نے 4 میٹر کپڑا کٹوا لیا ہے اپنا سوٹ بنواون واسطے، بزرگاں نے 1/2 میٹر یا 1/2 گز کٹوایا اسے تھان وچوں کہ اس قرآن تے غلاف کوئی نہیں ہے۔ صبح سویلے 1/2 گز کپڑے دا لیا کے قرآن دا غلاف بنا
بنا کے تے قرآن تے چڑھا کے مسجد دے اندر رکھ دیتا ہے۔ قاری صاحب نے اپنا سوٹ سلائی کروا لیا ہے۔ 1 سال چلے آئے، 2 سیزن چلے آئے، 4 سیزن چلے آئے، بالآخر سوٹ پرانا ہو گیا ہے۔ گھر والے نے آکھیا کہ ہن نواں سوٹ لو، اے سوٹ پاون دے قابل نہیں رہیا، ہن اس کپڑے دا کی کرنا ہے؟ پرانے سوٹ دے نال گھر دا فرنیچر صاف پیا ہوندا ہے، پرانے سوٹ نال گھر دی گڈی یا موٹر سائیکل پیا صاف ہوندا ہے، چھت والے پکھے صاف ہوندے پین، یا بہت زیادہ پرانا ہو گیا ہے۔ اس کپڑے دے نال قاری صاحب دیاں جتیاں بھی صاف ہوندیاں پیاں ہیں۔ بالآخر ایک دن آیا ہے، جتنا بھی قیمتی کپڑا ہے، جتنا بھی قیمتی سوٹ ہے، چاہے 5000 یا 10,000 دا سوٹ ہے، ایک وقت آیا کہ حضرت صاحب نے او سوٹ گند دے اندر سٹ کے باہر کوڑی کرکٹ دے ڈھیر دے اتے وگا چھوڑیا ہے۔ او گند دے ڈھیر دے اندر کپڑا لگا گیا ہے، لیکن بزرگاں نے اسے تھان وچوں ادھا گز کپڑے دا لیا کے قرآن دا جدو غلاف بنایا ہے۔ سال 2 سال 4 سال 5 سال تو بعد او قرآن مقدس دا غلاف پرانا ہو گیا ہے، او پھٹ گیا ہے، اور بندہ آیا ہے، اس نے او غلاف اتار کے نواں غلاف چڑھا دیتا ہے۔ او غلاف قرآن دی الماری دے اندر رکھ دیتا ہے۔ بزرگ صبح سویرے یا کوئی بھی بندہ مسجد دے اندر آندا ہے، قرآن دا چھڑا خالی غلاف زمین دے اتے یا صف یا قالین دے اتے ڈٹھا ہویا نظر آیا ہے۔ اس بندے نے پہلے کپڑا چایا ہے، ول اس نو چومیا ہے، ول اکھاں نال لایا ہے، ول انو متھے تے سینے نال لا کے اس قرآن دے غلاف نو اچھی جاتے الماری دے اندر عزت احترام نال رکھیا ہے۔ تلے گندی جا بھی کوئی نہیں، مسجد بھی پاک ہے، قالین بھی پاک ہے، مسجد دیا صفا بھی پاک ہے، پاک صف تے پاک قالین دے اتے ڈٹھے ہوئے غلاف نو مسلمان چاہ کے چمدا پیا ہے، اکھا تے متھے تے ہاں نال لا کے عزت دے نال سنبھال کے رکھدا پیا ہے۔ یار اسے تھان وچوں آیا ہویا کپڑا او دے نال جتیاں پیاں صاف ہوندیاں، فرنیچر پہ صاف ہوندے نا، موٹر سائیکل تے گڈی پہ صاف ہوندی ہے، ادو اسے کپڑے دے نال دا کپڑا چومیندا پیا ہے، اکھاں تے متھے نال لگدا پیا ہے۔ او جنڈا والے دے غیور مسلمانا، ہن اپنے دل دے اتے ہاتھ رکھ کے آپ انصاف دے نال فیصلہ چا کر کہ انہاں دوواں کپڑیاں دے درمیان فرق کیا ہے؟ ایک چومیندا پیا ہے، دوسرے دے نال جتیاں پیاں صاف ہوندیاں، وجہ اے ہے کہ اس ادھے گز دی نسبت جدو قرآن دے نال ہو گئی، اللہ کریم نے اس دے خلاف تے کپڑے نو اتنیاں عزتاں دے تاج پوائے کہ اج لوگوں نو چوم چوم کے متھے تے اکھاں دے نال پہ لیندے۔ اللہ کریم نے مسئلہ ظاہر فرمایا، او میرے پیغمبر دی امت دے لوگوں، اگر تسا بھی چاہندے ہو کہ معاشرے دے اندر ساڈا مقام ہووے، سوسائٹی دے اندر ساڈی عزت ہووے، برادری دے اندر ساڈی ٹھاٹ باٹ ہووے، تے تسا اے دولت دے اندر عزت تلاش نہیں کرنی، دنیا دے اندر عزت تلاش نہیں کرنی، چھڑا اس قرآن پاک دے نال اپنی نسبت تے تعلق تے وابستگی پیدا چکر۔ میں اللہ کریم نے جویں کپڑے نو باقی سارے کپڑیاں دے اتے فضیلت عطا فرمائی، انہیں میں اللہ کریم نے تینوں بھی سارے معاشرے دے وچوں عزتاں دے تاج پوا دیونے ہیں۔ کپڑے دی نسبت کے دے نال ہوئی رب دے قرآن نال، اللہ نے کپڑے نو عزت عطا کیتی یا نہیں کیتی؟ اسے طریقے نال دوسری مثال میں تندیواں، صبح سویلے کوئی بندہ اٹھیندا ہے، او کسے مستری کاریگر فرنیچر دی دکان تے ویندا ہے، فرنیچر بناون والے مستری تے کاریگر نو آدا ہے، یار مینوں قرآن پاک رکھن واسطے ایک میز یا تپائی بنا دے۔ او کاریگر جڑا ہے اپنے گودام دے اندر ویندا ہے، اندروں آن کے ساریاں لکڑیاں دی چھان بین کریندا ہے، جڑی سب تو ودھیا تے سب تو قیمتی لکڑی ہونی، اس لکڑی نو چاہ کے تے قرآن دا ریل بنیندا ہے۔ انجے گل ہے نا نا، بلکہ او ویکھ سی کہ جڑی اے لکڑی ہے کیا اے دے نال کرسی دے اندر لکڑی استعمال ہو سکدی، میز دے اندر ہو سکدی، دروازے یا بیڈ دے اندر ہو سکدی؟ جے اگر او لکڑی کرسی وچ، میز وچ، دروازے وچ استعمال ہو سکدی ہوئی، اونوں سنبھال کے سائڈ تے رکھ سی، او پھٹیاں ڈھڑے سی اپنے گودام وچوں، جے دے نال نہ کرسی بن سکدی، نہ جے دے نال میز بن سکدا ہے،
نہ اس نال دوسرا فرنیچر بن سکتا ہے، نہ دروازے بن سکتے ہیں۔ ایک نکمی جی لکڑی، بے قیمتی لکڑی، او چاہ کے او دے نال او قرآن پاک دا کیا بنیندا ہے؟ ریل بنیندا ہے۔ ہن او ریل بن کے مسجد دے اندر آئی، ایک بیکار جی لکڑی دی بنی ہوئی ریل ہے، او دے اتے مسلماناں نے قرآن رکھ کے اللہ دے قرآن دیا تلاوتاں شروع فرمائیاں۔ خیر بہرحال مسلمان سویرے بندہ مسجد دے اندر آیا ہے کہ ویدہ کہ مسجد دا بلا فیوز ہو گیا ہے، ہونو آدھا کہ میں نواں بلب لگاونا ہے، کوئی ایو جئی چیز ملے جد اتے چڑھ کے تے میں نواں بلب اپنی جاتے نصب کرا، ہولڈر دے اندر بلب لگاواں۔ دو قسم دے میز صبح مسجد دے اندر پیان، ایک اے میز پیا جد اتے لوگ کھانا رکھتے کھانے، قیمتی قیمتی کھانے پکا کے رکھے ویندے، بڑے بڑے لوگ آ کے باندے اس کھانے اس میز اتے انہاں وڈے لوگاں دے سامنے کھانا رکھیا ویندا ہے۔ ایک او تپائی تے میز پیا مسجد دے اندر جڑا صرف ماز قرآن رکھن واسطے ریل بنوائی گئی ہے، اس ریل دے اندے صرف قرآن رکھیا ویندا ہے۔ جس بندے نے بلب لگاونا ہے اس نے او میز استعمال کرنا ہے، جس میز دے اتے لوگ کھانا رکھتے کھانے او میز ہرگز استعمال نہیں کرنا۔ جس میز دے اتے اللہ دے قرآن نو رکھ کے تلاوت کیتی جائے، کیا مطلب ہے او بھی لکڑی دا میز ہے، اے بھی لکڑی دا میز، لیکن او قرآن والے میز تے قرآن والی تپائی دے اتے پیر رکھ کے چڑھ کے تے بلب تے پکھا لاون دی ہمت تے طاقت تے جرات نہیں رکھدا۔ اس میز دے اتے او چڑھ کے تا بلب بھی لا لیندا ہے، پنکھا بھی صاف کر لیندا ہے۔ کیا مطلب ہے؟ اللہ کریم نے مسئلہ سمجھایا ہے۔ او میرے محمد الرسول اللہ پیغمبر دی امت دے لوگوں، جڑی تپائی اتے قرآن رکھیا گیا ہے، ہن اس لکڑی دی بنی ہوئی تپائی دا نسبت تعلق میرے قرآن دے نال جڑیا ہے۔ ادنے تو ادنا بھی مسلمان قرآن والی تپائی دے اتے اپنے پیر رکھ کے چڑھنا گوارا نہیں کردا، تے باویں اے قیمتی لکڑی دا بنے ہویا میز ہے، بڑا قیمتی تے بڑا مہنگا بنے ہویا میز ہے، اے دے اتے لوگ جتیاں سمیت چڑھ کے تے بلب بھی لا لے سن، پنکھا بھی صاف کر لے سن، تے قرآن والی تپائی اتے کوئی بندہ پیر دھر کے چڑھن دی جرات تے طاقت نہیں رکھدا۔ کیا مطلب ہے؟ اللہ فرماندا ہے او لوگوں، اس لکڑی دے بنی ہوئی تپائی دی نسبت جدوں میرے قرآن نال ہو گئی، ہن او دا اتنا احترام پیوندا ہے، اتنی عزت اس لکڑی دی بنی ہوئی تپائی دی پیوندی ہے کہ کوئی بھی ادنے تو ادنا مسلمان بھی قرآن پاک رکھن والی تپائی دی اتے پیر رکھ کے چڑھن دی جرات رکھدا کوئی نہیں ہے۔ انج گل ہے کہ نہیں؟ تو توات بھی اشرف المخلوقات، تین تمہیں اللہ نے 80,000 یا 18,000 مخلوقات وچوں سب تو افضل بنایا ہے۔ آ میرے قرآن دے نال تعلق پیدا کر، آ میرے قرآن دے نال وابستگی پیدا کر۔ میں اللہ کریم نے اس قرآن نو اتنا برکت والا بنایا ہے کہ جڑی لکڑی دے نال نسبت ہوئی او لکڑی باقی لکڑیاں نالوں افضل ہو گئی، جڑے کپڑے دے نال نسبت ہوئی او کپڑا باقی کپڑیاں تو افضل ہو گیا ہے۔ یار جڑے مہینے دے اندر نازل ہویا ہے، میں اللہ کریم نے اس مہینے رمضان المبارک نو باقی 11 مہینیاں دا سردار بنا چھوڑیا ہے۔ یار جڑی رات نو نازل ہویا ہے، میں اللہ کریم نے اس ایک رات نو 1000 مہینے دیاں راتاں نالوں زیادہ بہتر بنایا ہے۔ تا اللہ کریم نے فرمایا اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من 1000 شہر۔ اللہ کریم نے فرمایا میرا پیغمبر بے شک میں اللہ کریم نے اس قرآن نو لیلۃ القدر دی رات دے اندر نازل فرمایا ہے۔ اگو اللہ کریم پیغمبر نو شوق دلاون واسطے اس رات دی
عظمت نو بیان کرنے واسطے پیغمبر نو کہ فرمایا ما ادراکا ما ادراکا ما ادراکا، او میرا سونا پیغمبر محمد الرسول اللہ تینو کیڑا پتا کہ لیلۃ القدر دی میں اللہ نے کتنی اچھی شان بنائی ہے؟ پر میرا پیغمبر آ میں تن تھوڑا جیا دسا دیواں، اللہ فرمانے لیلۃ القدر خیر من الف شہر، انج نہیں فرمایا 1000 مہینے دیا راتاں دے برابر ہے، بلکہ خیرن اس میں تفضیل دا صیغہ معنی دے اندر زیادتی پائی گئی ہے۔ اللہ نے اس میں تفضیل دا صیغہ بول کے فرمایا میرا پیغمبر خیر من الف شہر، ایک تیری امت دا او بندہ ہے جس بندے نو میں اللہ کریم نے اتنی لمبی عمر عطا فرمائی، اتنی لمبی زندگی عطا فرمائی کہ او اپنی زندگی دے اندر 1000 مہینے دیاں لگاتار راتاں نو باوضو ہو کے میرے گھر دے اندر آ کے بیت اللہ دے اندر کھلو کے صفا مصلا ڈھا کے ساری ساری رات 1000 مہینے دیاں راتاں عبادت دے اندر گزار دے وے، تے تیرے امت دے اندر دوسرا او خوش نصیب انسان ہے جس نے رمضان المبارک دی لیلۃ القدر دی ایک رات دے اندر عبادت چکیتی ہے۔ اللہ فرمانے 1000 مہینے دیاں راتاں دی عبادت اس رات دی ایک رات دی عبادت دے برابر بھی نہیں ہو سکتی۔ کیا مطلب ہے؟ اللہ کریم نے مسئلہ ظاہر فرمایا میرا پیغمبر قرآن نو میں اللہ نے اتنی برکت والا بنایا ہے کہ جڑی رات دے نال اس قرآن دی نسبت ہو گئی، اس رات نو میں اللہ نے 1000 مہینے دیا راتاں کولو افضل بنایا ہے۔ 1000 مہینے دی راتاں کولو کے بنایا ہے؟ افضل بنایا ہے۔ تو میرے بھائیو اس قرآن دے نال تعلق پیدا کر لو۔ قبر دے اندر بھی کم آون والا دوست قرآن ہے، حشر دے اندر کم آون والا دوست قرآن ہے۔ قبر دے اندر سکی ماں نے کم نہیں آونا، حشر دے اندر بھی سکے باپ نے کم نہیں آونا۔ جتنا بھی کوئی کلوزنگ دا رشتہ ہے اللہ دے قرآن نے سورت عبسہ وتولیٰ دے اندر بڑا سونا کر کے مسئلہ آسان کر کے سمجھایا ہے۔ اللہ فرماتا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اللہ فرماتا میرا پیغمبر فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ، جدو قیامت دا دن آونا ہے، او جدو قیامت دی صبح ہونی ہے، میرا پیغمبر یوم یفر المرء من اخیہ، بندے کلو سکا بھائی دور پیا بھجدا تے نسدا ہونا ہے، اتھے سکی اماں نے بھی انکار کر دے ہونا ہے، سکے ابا نے بھی انکار کر دے ہونا ہے، وابنیے اولاد نے اپنے ماں باپ دا انکار کر دے ہونا ہے، اتھے کوئی کسے دا کماون والا نہیں ہونا۔ لا تزر وازرۃ وزر اخرى، کسے سکے تو سکے دوست نے بھی دوسرے بھرا تے دوست دا بوجھ نہیں اٹھاونا۔ اے قرآن میں اللہ نے تیرا ایو جیا سنگتی بنایا ہے، ایو جیا دوست بنایا ہے، ایو جیا قرآن دا رشتہ تے تعلق میں اللہ نے بندے نال جوڑیا ہے۔ ایک قبر دے اندر بھی کام آون والا، حشر دے اندر بھی کام آون والا، پل صراط دے بھی کام آون والا۔ تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا القرآن حجت لک او علیک او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر نے کہ فرمایا ہے او میری امت دے لوگوں، اے قرآن اج دنیا تے تا خاموش ہے، اینو تعویذ بنا کے تسا ناپاک عورتاں دے وجود نال بندے رہ گئے، قرآن خاموش رہیا ہے۔ اس قرآن دے تعویذ بنا کے جانوراں دے گلیاں دے اندر لٹکاندے رہ گئے ہو، اے قرآن خاموش رہیا ہے۔ اس قرآن نو تسا اینو پانی دے اندر گھول کے تا اس پانی نال ناپاک عورتاں نو غسل دی ویندے رہ گئے ہو، لیکن اے قرآن دنیا تے خاموش رہیا ہے۔ چاہے اے 5 تے 10 سال الماریاں دے اندر پیاری ہے، اتے چپل
चप्पा चप्पा मिट्टी दे चढ़ गए तुसा इनू चाया नहीं तिलावत नहीं कीता समझिया नहीं अमल नहीं कीता अदालता दे अंदर झूठियां कसमां चावण वास्ते इस कुरान नू तुसा अपने सिरां दे उत्ते रखदे रह गए हो दुनिया ते ए कुरान खामोश है लेकिन जदों कल क़यामत दा दिन आउणा है उस वक्त इस कुरान नू अल्लाह करीम ने बोलण दी ताकत देवनी है दुनिया दे अंदर जिसने कुरान नाल ताल्लुक मजबूत बनाया कुरान दे नाल निस्बत अपनी जोड़ लई उस बंदे दे हक दे अंदर इस कुरान ने बोल के आखने अल्लाह ऐ जड़े तेरे झंडा वाले दे मुसलमान आए खलोते हैं ए अपने रात दा आराम छोड़ के सारा सारा दिन मेहनत मजदूरी करके थके मारे रात नू तेरे घर दे अंदर बह के देर ताईं पिछली रात ताईं मैं कुरान दे नाल मोहब्बत ते प्यार दी वजह कोलों तेरे घर दे अंदर बैठे रह गयान मैनू पढ़दे रह गयान मैनू सुनदे ते सुनेंदे रह गयान अल्लाह इन्ना लोगां ने मैं कुरान दी खातर अपने माँ बाप नू छोड़ना पिया ता गवारा कर लिया है माँ बाप नू छोड़ना पिया मैं कुरान दी खातिर इन्ना ने माँ बाप दे नाल ताल्लुक खत्म कीते रिश्तेदारां दे नाल ताल्लुक खत्म कीते बरादरी वालियां नू छोड़िया है पर मैं कुरान नू हाँ नाल लाई रखिया है अल्लाह जब मैं कुरान इन्ना लोगां दे हक दे अंदर तेरे दरबार आलिया दे अंदर तेरी अदालत आलिया दे अंदर सिफारिश पिया करेंदा अल्लाह जे इन्ना लोगां दे छोटे वड्डे अगले पिछले सारे गुनाहां नू माफ करके अज इन्ना लोगां नू जन्नत दा दाखला नसीब फरमा अल्लाह करीम ने कुरान दी शफाअत दी बरकत नाल असा गुनाहगार बंदियां दे सारे छोटे वड्डे गुनाहां नू दरगुजर फरमा के जन्नत दा फैसला फरमा देवना है वाले इस हदीस दे अंदर मेरे पैगंबर ने फरमाया औ अलैका या कुछ इयो जै बदबख्त बदनसीब लोग अल्लाह दी अदालत आलिया दे अंदर हाजिर होने जिन्हां दे खिलाफ कुरान ने गवाहियां देवनियां कुरान आखने अल्लाह दुनिया ते मैनू झूठियां कसमां चावण वास्ते मैनू सिर ते रखदे रह गए तवीज़ बना बना के मेरी नाकदरी करेंदे रह गए मैनू कुरान नू अलमारियां दे अंदर सजा के मेरे उत्ते अमल न करेंदे बल्कि अलमारियां दे उत्ते सजाई रखिया ने मैनू फुल्लां ते मुअतरा ते खुशबूआं दे नाल सजाई रखिया ने पर जदों भी नंबर आंदा ही अमल दा जदों नंबर आंदा ही मेरे दे उत्ते अमल करने दा ए शैतान नू राजी करेंदे रह गए बरादरी वालियां नू राजी करेंदे रह गए अपने दिल दी मन मानी दी जिंदगी बसर करदे रह गए मैं कुरान नू पसे पुश्त डालदे रह गए जदों मैं कुरान दा नंबर आंदा उदों ए बजुर्गां दियां किताबां चा के लै आंदे आन उन्हां किताबां ते अमल ता करदे आन पर मैं कुरान नू बजुर्गां दियां रिवायतां दे मुकाबले दे अंदर जुठला देंदे आन अल्लाह दुनिया ते इन्ना लोगां ने मैनू तरजीह नहीं दित्ती इन्हां ने मौलवियां दियां लिखी होईयां किताबां नू मैं कुरान ते तरजीह दित्ती आई अल्लाह अज मैं कुरान इन्हां लोगां दे बारे बोल बोल के तैनू मैं आदा पिया अल्लाह जी इन्हां लोगां नू जन्नत दी हवा तक भी न लगन देवे ओ झंडा वाला दे गयूर मुसलमाना अल्लाह दी कसम है जिस बंदे दे हक दे अंदर क़यामत दे दिन कुरान बोल उठिया उस बंदे दे मुकद्दर ते नसीब जाग गए ओ ता बगैर हिसाबो किताब दे जन्नत दे अंदर दाखिल हो गया ते जिस बद नसीब ते बदबख्त बंदे दे खिलाफ रोजे महशर नू रब दा कुरान बोल उठिया चाहे ओ किसे पैगंबर दा बाप ही क्यों नहीं चाहे किसे पैगंबर दा बेटा क्यों नहीं चाहे किसे पैगंबर दी बीवी क्यों नहीं चाहे किसे मौलवी या किसे पीर दा सक्का रिश्तेदार या कोई मौलवी ते पीर खुद भी क्यों नहीं है जिहदे खिलाफ रब दे कुरान ने क़यामत दे दिन गवाहियां दे देवनियां अल्लाह करीम ने उस बंदे दा हिसाबो किताब भी नहीं करना ते अल्लाह करीम ने उस बंदे नू जहन्नम दा ईंधन ते बालन बना देवना है। तो अज मेरे भाई अस ताल्लुकात दे अंदर आके ताल्लुकात दी बिना ते कुरान उपस्ते पुश्त डाल दिया या नहीं डाल दे सच्ची सच्ची दसाओ वो सादे यार वत के करा ओ बरादरी आले मजबूर कीता है वड़का फौत होया है वो फिर कुल सन पढ़ावना पै गया है तीजा करना पै गया है 40वां करना पै गया जबकि रब दे कुरान ने इन्ना अमला दी सानू तरगीब नहीं दिती पैगंबर दी शरीयत दे विचों ए आमाल साबित नहीं हो सकदे।
یا ایک اور مسئلہ بڑا عام ہے، باقی وہ کل 40ویں تیجی وہ تو بڑی دور دی گل ہے۔ آج اسا اجتماعی دعاواں نہ منگدے فرض نمازاں تو بعد بہ کے، قرآن پاک دی تعلیم دے اے خلاف ہے۔ قرآن نے تا اے سن طریقہ دسیا ادعو ربکم تضرعا وخفیۃ، اپنے رب کول منگو، ڈھیر منگو، بار بار منگو، لیکن عاجزی نال، خفیہ دا من ہوندا ہے حال حال پا کے منگنا، پورے محلے نو سنا کے منگنا۔ خفیہ کم وہ ہوندا ہے نا، بلکہ خفیہ کم وہ ہوندا ہے جڑا نال دے سکے بھرا نو ہی پتا، خفیہ راز بندے دے دل دے اندر ہوئے، کسے اور دوسرے بندے نو پتا۔ اللہ فرماندا دعا منگو، اے دھبا لیندے کہ اے جڑے ہیں نا اے وہابی، اے تا جناب دعا دے منکر ہیں، آدھے نہیں آدھے۔ اور بھائی جڑا بندہ دعا دا منکر ہے او قرآن دا بھی منکر ہے، میرے پیغمبر دی حدیث دا بھی منکر ہے، کیونکہ میرے پیغمبر نے فرمایا الدعاء مخ العبادہ، اے دعا ساری عبادت دا کیا ہے؟ مغز نچوڑ ہے۔ جڑا دعا دا منکر ہو گیا او قرآن دا بھی منکر ہو گیا، پیغمبر دی حدیث دا بھی منکر ہو گیا ہے۔ تے ساڈا اے ایمان ہے، میرا اور میری جماعت مرکزی اشاعت التوحید و سنہ دا اے عقیدہ اور نظریہ ایمان ہے کہ قرآن دی ایک زبر زیر دا منکر مسلمان نہیں کافر ہے، او بندہ مرتد دے دائرہ اسلام تو خارج ہے۔ تے دعا رب دے قرآن وچ ثابت ہوندی، پیغمبر دی حدیث وچ ثابت ہوندی، تے اس تو وڈا کافر کیڑا جڑا قرآن تے پیغمبر دے فرمان دا انکار کرے۔ اسا دعا دے منکر نہیں ہاں، لیکن اسا تن طریقہ او دسینے ہاں دعا دا، جڑا طریقہ منگن دعا دا کہہ دسایا ہے، بولو شاباش، اللہ دے قرآن نے دسایا ہے دعا منگو۔ پھر یاد نو جی نبی علیہ السلام فرمایا فرض نماز تو بعد قبولیت دا وقت ہے، کیڑے کافر جہان دے انکار کیتا قبولیت دا وقت نہیں، کون دا قبولیت دا وقت نہیں؟ بالکل فرض نماز تو بعد دعا دی قبولیت دا وقت ہے، دعاواں منگو، پورا پورا گھنٹہ منگیا کرو، 2 گھنٹے منگیا کرو، کیا انکار کیتا ہے؟ لیکن طریقہ او ہوئے جڑا طریقہ سن کہہ دسایا ہے۔ یار قرآن پاک دا پابند اللہ نے اپنے سونے محمد الرسول اللہ نو بنایا ہے، تو تے میں کڑے باغ دی مولی ہاں۔ اللہ نے فرمایا اتبع ما اوحی الیک من ربک، میرا پیغمبر تینوں بھی اجازت نے قرآن کولو اگے ٹرن دی، اتبع تو بھی قرآن دے پیچھے پیچھے چلنا ہے۔ اگر پیغمبر کوئی فیصلہ یا کوئی حکم یا کوئی عمل قرآن تو ہٹ کے نہیں کر سکتے، سان کوئی اجازت ہے قرآن تو وکھرے ہو کے چلن دی؟ بولو نا یار۔ تو جس بندے نے قرآن دے نال نسبت پا لئی عملی طور تے، اے نہیں قرآن صبح سویرے کچھ لوگ ہوندے فجر دی نماز لے مسجد آیا، با جماعت نماز پڑھی، ویکھن اپنی اکھاں نال قرآن چیندن، چوم کے اکھاں نال لیندن، متھے نال لیندن، ہاں نال ہیں زور دا لا کے، کھولنا نہیں، یا کھول لیا تو کھول کے چوم شوم کے پڑھنا کوئی نہیں، وقت بند کر کے الماری وی رکھ کے ٹور ویندن۔ میرے ایک دوست اے پیچھے جیا سعودی تو آیا، میں دستا پی آئی چوتھ پرسوں میرا مقتدی ہے، ادا استاد جی میں اتنے سعودی گیا، میں مسجد نبوی غالباً دستا یہ کہڑی مسجد بیٹھا، میں قرآن پاک چاہ کے تے میں کر کے چوم کے نا تے میں کھول کے تلاوت کرن بہ گیا۔ ایک سعودی عربی من ویدا پی آئی، او آیا، اس میں موڈے کو نپ کے ہلایا، اس آکھیا اے تو کیا کیتا ہے؟ قرآن کیوں چومی آئی؟ اس آکھیا میں قرآن نال محبت ہے، محبت دی وچ آ کے میں قرآن دا بوسہ لیا۔ اس آکھیا نہیں، محبت دل وچ ہوندی ہے، صرف حجر اسود دا بوسہ ہے، اور کسی شے دا بوسہ نہیں ہے۔ قرآن پاک نو چھڑا چوم چٹ لینا قرآن دے نال اے تعلق تے محبت نہیں ہے، بلکہ قرآن دے نال تعلق اور محبت دا معیار اے ہے کہ قرآن نو سمجھ کے اس تے کیا کرنا؟ عمل کرنا۔ تے جس نے قرآن نال اس طریقے نال محبت کر لئی، قیامت دے دن اے قرآن بول بول کے اس بندے دے حق دے اندر کیا کر سی؟ بولو شاباش، اللہ دے دربار وچ نیندر آئی بیٹھی تے بس کرنے آ یار۔ بزرگوں نیندر تو نہیں آئی ہوئی توان؟ فریش ہو کے بابو توجہ ہے تہاڈی؟ تو اللہ نے کیا فرمایا کہ اس مہینے نو میں اللہ نے بابرکت بنایا ہے، کس نسبت نال؟ اپنے قرآن دی نسبت نال۔ تو یار اشرف المخلوقات ہیں، تو جدو قرآن دے نال اپنا تعلق تے نسبت قائم کرنی، تو میں اللہ نے تینوں بھی عزتاں دے تاج ضرور پوا دیونے۔ تا اللہ کریم نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ
وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ میں اللہ کریم نے اس قرآن نو نازل بھی خود فرمایا ہے تے ایدیاں حفاظتاں دا ذمہ بھی خود لیا ہے۔ اے جڑے لوگ آدن یار اے کچھ مولوی قرآن دا تعلق تے لوگاں نو جدو تعارف کروین دین تے اپنی مرضی دے ماننے کر دین، آدن یا نہیں آدے؟ اے جڑے وہابی ہیں قرآن نو اپنی مرضی دے نال بیان کر دین، اے دوسرے لفظاں دے اندر انج پیادا ہے کہ اللہ کریم نے فعال وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ فرمانا کل من علیہا فان، ہر ایک شے تے فنا آون والی، حتیٰ کہ اللہ دی عرش کرسی تو لے کے تواڈی اس کرسی تائیں ساری کائنات دا ذرہ ذرہ اللہ دی مخلوق ہے۔ اس دنیا دی اندر پیغمبر آئیں تا اللہ دی مخلوق، پیغمبرانو منن والے حواری یا صحابہ آئیں تو بھی اللہ دی مخلوق، دنیا تے علماء آئیں، محدث آئیں، مفسر آئیں، علماء آئیں، مولوی تے پیر آئیں، سات آسمان تے زمین آیاں، اس سورج تے چاند ستارے، سمندر دریاواں تے ندیاں تے نالے، حتیٰ کہ اللہ دا گھر بیت اللہ بھی اللہ دی مخلوق ہے۔ واحد قرآن پاک دنیا دے اندر ایو جائی چیز ہے جڑی اللہ دی مخلوق نہیں بلکہ اللہ کریم دی صفت ہے۔ میں بلندہ بیٹھا، میں اے الفاظ اپنی جیب وچوں کڑ کے تینوں نہیں بیٹھا سنیندا، بلکہ میں اے الفاظ اپنے اندروں کڑ کے تینوں سنیندا بیٹھا۔ تے جڑی 6666 آیات رب دے قرآن دیاں اے او آیات او کلمے جڑے آئے تو 1450 یا 1500 سال پہلے اللہ کریم نے اپنے پیارے پیغمبر محمد الرسول اللہ دے نال ہم کلام ہویان، اللہ نے جڑیاں گلاں کیتیاں، جڑی وحی نازل فرمائی آئی، اے رب دیاں گلاں، رب دا کلام ہے۔ کیا مطلب؟ اللہ دے اندروں نکل کے آیا ہویا ہے قرآن، اے اللہ دی مخلوق نہیں بلکہ اللہ دی صفت ہے۔ اور یار فنا اللہ دی صفت نہیں آ سکتی، فنا اللہ دی مخلوق تے آونی، کل شیء ہالک الا وجہا۔ اللہ فرمانا میری ہر مخلوق نے ہلاک ہو جاونا ہے، فنا ہو جاونا ہے۔ قرآن چونکہ اللہ دی مخلوق نہیں، قرآن اللہ کریم دی صفت ہے، اللہ ہمیشہ تو ہے، ہمیشہ تے اللہ کریم نے باقی رہنا ہے۔ جب تک اللہ دی ذات ہمیشہ تک باقی ہے تو اللہ دا قرآن بھی ہمیشہ تک باقی ہے۔ اللہ دا قرآن ہمیشہ تک کیا ہے؟ باقی ہے۔ آج اگر تیرا تے میرا باپ، تیری تے میری ماں مر جائے، اللہ اساں سارے مسلمانہ دی والدین دی حفاظت فرماوے، لیکن ایک نہ ایک دن تا دنیا تو ہر ایک دی ماں باپ نے اٹھ جاونا ہے۔ اگر آج میرے والد محترم دنیا تے نہیں رہے، اللہ انہاں دے درجات بلند فرمائے، تے کسے دے ماں باپ نے بھی دنیا تے ہمیشہ زندہ نہیں رہنا، ایک نہ ایک دن تا موت دا پیالہ ضرور پی لینا ہے۔ لیکن اولاد جڑی ہوندی ہے اے اپنے ماں باپ دی وراثت نو بڑی شوق دے نال حاصل کر دینا، آدن ابا جی دی وراثت جڑی ورثی زمین ہے او اسا کہنوں نہیں دیونی۔ حتیٰ کہ اج کل دا کلامن والا مسلمان پیو دی وراثت دی زمین سکیاں بہناں نو بھی نہیں دیندا، سکیاں دھیاں نو بھی نہیں دیندا، بہناں تے دھیاں دا بھی حق غصب کر کے کھا ویندا ہے، نال دے جمن والے بھراواں نو بھی پیو دی وراثت دا حق نہیں دیندا۔ او دی کوشش ہوندی کہ پیو دی ساری وراثت دا میں کلا مالک بن جاواں، بڑی شوق دے نال اپنے باپ دی وراثت نو حاصل کردا ہے۔ او یار جو کچھ بھی باپ دی وراثت دے اندر اربوں ہوے، خربوں ہوے، جائیداداں ہوے، پیسے بینک بیلنس ہوے، جدوں مرنا ہے سب کچھ اتھے ہی چھوڑ کے لگاونا ہے۔ اے وراثت دا مال نال کسے چاہ کے قبر دے اندر نہیں لے جاونا، حشر دے اندر نال کسے چاہ کے نہیں لے جاونا، لیکن ایک وراثت ہی ہو جائیے جڑی وراثت جدوں
بندے نے مرنا ہے او وراثت بندے نے نال لے کے جاونی جدوں میدان محشر لگنا ہے قبراں کھلنیاں میں بھی اپنے قبر وچوں نکل کے باہر آونا ہے تساں بھی اپنی قبراں وچوں نکل کے اللہ دی عدالت عالیہ دے اندر حاضر ہونا ہے اس وقت اللہ کریم نے ویکھنا ہے میرے پیغمبر دی امت وچوں کس امتی دے کولو وراثت دا سامان موجود ہے جس بندے کولو وراثت محفوظ ہوئی اللہ کریم نے اس بندے دا حساب و کتاب بھی نہیں کرنا بلکہ بغیر حساب و کتاب دی اللہ نے اس امتی نو جنت دا داخلہ نصیب کر دیونا ہے او وراثت ساڈے باپ دی وراثت نہیں او وراثت ساڈی اما دی وراثت نہیں بلکہ او وراثت ساڈے سونے محمد رسول اللہ دی وراثت ہے ہن تساں سوچیندے بیٹھے ہو سو کہ پیغمبر دی وراثت ہوندی کوئی نہیں کیونکہ بخاری دے اندر روایت ہے میرے سونے محمد رسول اللہ نے فرمایا ہے لا نور سو اساں انبیاء کرام دی جڑی جماعت ساڈی وراثت کوئی نہیں ہوندی ما ترکنا الا صدقۃ اسا جو بھی وراثت چھوڑ کے وینے پاویں 1 روپیہ بھی ہوے او وراثت نہیں ہوندی بلکہ صدقہ ہوندا ہے پیغمبر جڑا مال دنیا تے چھوڑ ویندا وراثت نہیں ہوندی او کیا ہوندا ہے صدقہ ہوندا ہے ول کیڑی پیغمبر دی وراثت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چلو میں اگلی گل شروع کرن تو پہلے ایک مسئلہ حل کیتی جاواں اج کچھ لوگ اپنے آپ نو مومنین کھاون والے او دعویٰ کر دین کہ اللہ دے پاک پیغمبر دی وراثت وچوں ماں فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اپنا حق لین واسطے ابو بکر صدیق دے دروازے تے گئیاں حضرت ابو بکر صدیق نے پیغمبر دی بیٹی دی وراثت باغ فدق ہڑپ کر گئے نعوذ باللہ پیغمبر دی بیٹی دا حق وراثت والا نہیں دیتا میں آتا اللہ مولوی صاحب تو آتا کہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو پیغمبر دی وراثت نہیں دیتی گئی باغ فدق چھین لیا گیا ہے حق غصب کر لیا گیا ہے پہلے پیغمبر دی وراثت ثابت کر دیون یا نہ دیون بعد دا مسئلہ ہے پیغمبر دی وراثت پہلے ثابت کر کیونکہ میرے پیغمبر نے خود فرمایا اللہ نور سو اسا انبیاء کرام چاہے آدم پیغمبر ہوئے نو پیغمبر ہوئے یا کوئی بھی پیغمبر ہوئے اللہ دے جتنے پیغمبر بھی دنیا تے تشریف لے کے آئے کوئی پیغمبر بھی مالی وراثت نہیں چھوڑ کے گیا ہر پیغمبر دی وراثت ہے تو علمی وراثت ہے مالی وراثت کا پیغمبر دی کوئی نہیں یہ تو اللہ دے پیغمبر خود فرما رہے ہیں کہ میری مالی وراثت کوئی نہیں ایک میری نہیں لا نورا سو کسی بھی پیغمبر دی نہیں جمع متکلم دا صیغہ بیان فرمایا کہ پیغمبر دی وراثت مالی نہیں ہوندی وہ پھر باغ فدق کیڑے پیغمبر دی وراثت آئی یہ دے بارے آگ کے میں نے ماں فاطمہ دا حق غصب کر لیا گیا تو کس طرح آئی تو بات تیری بحث ہوئے انہوں بھائی پہلے پیغمبر دی وراثت ثابت کر کہ پیغمبر دی وراثت ہائی بھی صحیح کہ کوئی نہ حضرت ابو ہریرہ اخیار رضی اللہ تعالی عنہ صبح صبح دے ٹائم اپنے گھر وچوں باہر نکلے مدینہ شریف دی گلیاں وچوں چل دے مدینہ تو باہر منڈی لگ دی آئی تاجراں دی اس منڈی دے اندر گئے صبح دا ٹائم لوگ خرید و فروخت بے شراء دے اندر مصروف ہیں حضرت ابو ہریرہ نے ویکھیا ہے ٹھڈا سا نکل گیا ابو ہریرہ دا یار اے لوگ کیویں دنیا دے اندر مگن ہوئے پین خرید و فروخت دے اندر دین نو تا بھلے پین انجا لگدا ہے دین دے نال انہاں دا تعلق کوئی نہیں اے تا دنیا داری دے اندر مگن ہوئے پین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا او مسلمانوں او تاجروں خرید و فروخت کرنے والیوں تسا ایتھے دنیا دا مال و متاع دے پیچھے پے ہو مسجد نبوی دے اندر اللہ دے پاک پیغمبر دی وراثت تقسیم پئی ہوندی ہے تے تسا ایتھے دنیا دی دولت تے مال دے پیچھے پے ہوئے ہو انہاں وچوں چند ایک مسلمان بندیاں نے اپنی ساری کچھ اتھائی چھوڑیا ہے خرید و فروخت چھوڑی دولت چھوڑی سامان چھوڑے اتو بھج پہن مسجد نبوی والے پاسے مسجد نبوی دے اندر جدو گئے اتھے ساری مسجد جو ٹور پھر کے ویکھیا نے اتھے تا 1 روپیہ دی وراثت وی تقسیم کوئی نہیں پئی ہوندی او مسلمان واپس منڈی دے اندر آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ
اپنے مقام تے اتھے منڈی دے اندر کھلوتے نا انہاں مسلمانہ نے آکے آکھیا ہے ابو ہریرہ تو تا آکھیا کہ پیغمبر دی وراثت پہ تقسیم ہوندی اسا مسجد نبوی ساری پھر کے آ گئے ہاں اتھے تا کوئی وراثت تقسیم نہیں پہ ہوندی حضرت ابو ہریرہ نے پوچھیا یاروں مسجد نبوی دے اندر جو گئے ہو کے ویکھ کے آئے ہو او مسلمان کہن لگے ابو ہریرہ اسا ویکھیا ہے کچھ لوگ تا او جڑے نماز دے اندر مصروف نفلی نماز پہ پڑھ دیان کچھ او لوگ جڑے قرآن ایک دوسرے نو پڑھ دے پڑھیں بیان ایک تیسرا ٹولا ویکھیا ہے جڑے حلال تے حرام دے مسئلے کو دوے نو سمجھیں دے بیٹھے آن اے طرح قسم دے لوگ مسجد نبوی وچوں ویکھ کے آیا چوتھا بندہ تاسا کوئی نہیں ویکھیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا او مسلمانوں ایو طرح چیزاں محمد الرسول اللہ وراثت چھوڑ کے گئے ایک نماز چھوڑ گئے دوسرا قرآن چھوڑ گئے تیسرا حلال تے حرام دے درمیان فرق کرنے دا علم چھوڑ کے گئے جس بندے نے نماز مکمل کر لی ہے قرآن دے نال اپنی نسبت تعلق مکمل کر کے پا لیا تے حلال تے حرام نو سمجھ کے حلال جڑا او کھا لیا تے حرام چھوڑ دیتا ہے اللہ دی قسم اس بندے نو پیغمبر دی وراثت مل گئی ہے جو کل قیامت والے دن اس بندے نے اپنے قبر چوں نکل کے اللہ دی عدالت عالیہ دے اندر حاضر ہونا ہے جے اگر اس بندے کول پیغمبر دی اے وراثت موجود ہے اللہ کریم نے اس بندے دے حساب و کتاب نہیں کرنا بلکہ بغیر حساب و کتاب اللہ نے جنت دا داخلہ نصیب کر دیونا ہے پیغمبر دی وراثت کتنی چیزاں ہیں 3 چیزاں آج اسا اپنے والدین دی وراثت نو کتنا سنبھال کے رکھ دے ہاں صرف او وراثت ہی نہ لیندے بلکہ نال گواڑیاں دا حق کی مار لینے ہاں میری زبان تو سمجھ آندی ہے نا تو ساری زبان تھوڑی فرق تو ہے میرا خیال ہے لیکن سمجھ آ رہی کوئی نہیں آ رہی میرے پیغمبر دی وراثت کتنی چیزاں ہیں بولو شاباش نمبر 1 نماز ہے نمبر 2 رب دا قرآن ہے تے نمبر 3 ہے حلال تے حرام دے درمیان فرق تے تمیز ہے نماز ایو جی اللہ کریم دا تحفہ ہے اللہ کریم نے قرآن مقدس دے اندر خود بیان فرمایا ہے او میرے پیغمبر دی امت دے لوگوں اگر توڑی نماز مکمل ہو گئی تے توڑا ایمان بھی مکمل ہو گیا اگر توڑی نماز ناقص رہ گئی تے توڑا ایمان بھی ناقص رہ گیا ہے اللہ کریم نے نماز دا دوسرا نا ایمان دسایا ہے میں تن قرآن وچوں بطور استدلال دے آیت پیش کر کے مسئلہ سمجھاونا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ آنکھوں چیار صلی اللہ علیہ وسلم جدو مکہ مکرمہ تو ہجرت فرمائی مدینہ منورہ تشریف لے گئے اللہ کریم نے حکم تے آرڈر فرمایا میرا پیغمبر ہن مدینے دے اندر آ گئے ہو ہن بیت اللہ والمو کر کے نماز نہیں پڑھاونی اپنے صحابہ کرام نو جدو نماز پڑھاونی بیت المقدس والمو کر کے نمازہ پڑھاونی 1 مہینہ نہیں 1 سال نہیں حتیٰ کہ 17 مہینے تک اللہ دے پاک پیغمبر نے بیت المقدس والمو کر کے نمازہ پڑھائیاں 17 مہینے دے بعد اللہ کریم نے دوبارہ حکم تے آرڈر فرمایا ہے میرا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی ہن اپنا چہرہ پر انوار دوبارہ بیت اللہ شریف وال پھیر لو ہن تھوڑی امت دا قیامت دی صبح تے قبلہ صرف بیت اللہ ہے قیامت دی صبح تے قبلہ کیڑا ہے بیت اللہ صحابہ کرام حیران تے پریشان یا رسول اللہ 17 مہینے نماز بیت المقدس والمو کر کے پڑھ دے رہ گیا کدائیں اللہ کریم نے 17.5 مہینے دیا نمازاں ضائع تے برباد تا نہیں کر چھوڑیاں یہ سوال کہہ کیتا ہے صحابہ کرام نے کہندے کولوں نبی علیہ السلام کولوں تو تمہیں پتہ ہے کہ اللہ دے پیغمبر کوئی جواب اپنی مرضی نال نہ دیندے بلکہ اللہ دی وحی دے کیا راندے ہن منتظر صحابہ جو سوال کرے نا جواب کدو نازل ہوندہ ہے عرشہ تو وہی نازل ہوندی ہے صحابہ کرام نے سوال فرمایا یا رسول اللہ 17.5 مہینے دیا نمازہ اللہ کریم نے کدائیں ضائع نہیں کر دیتیاں اللہ دے پاک پیغمبر خاموش ہو گئے
اللہ کریم نے قرآن نازل فرمایا ہے، صحابہ کرام دے سوال دا جواب دیتا ہے۔ اللہ فرماندا ما کان اللہ لیضیع ایمانکم، اللہ فرماندا میرا پیغمبر اپنے صحابہ کرام نو جواب دیو کہ اللہ کریم نے تہاڈا ایمان ضائع نہیں کیتا، تہاڈا ایمان، حالانکہ جواب تے بندائی اللہ فرماندے ما کان اللہ لیضیع صلاتکم، اللہ کریم نے تہاڈیاں نمازاں نو ضائع نہیں کیتا، بلکہ صلاتکم نہیں فرمایا، بلکہ اللہ کریم نے فرمایا ہے ما کان اللہ لیضیع ایمانکم، اللہ کریم نے تھوڑے ایمان نو ضائع نہیں فرمایا۔ سوال نماز دے بارے ہویا ہے، جواب اللہ نے ایمان دیتا ہے۔ کیا مطلب ہے؟ میں سورۃ البقرہ دی اس آیت دوسرے پارے دے پہلے صفحے دے ہوتے بطور استدلال دے پیش کر کے تن مسئلہ پیا سمجھنا کہ اللہ دے قرآن نے نماز دا دوسرا نا ایمان دسایا ہے۔ کیا مطلب ہے؟ اگر اج میری تے تیری نماز مکمل ہو گئی، ان یہ سمجھو کہ تیرا تے میرا ایمان مکمل ہو گیا ہے، تے جے اگر تیری تے میری نماز ناقص رہ گئی والے ان یہ سمجھو کہ ساڈا ایمان ناقص رہ گیا ہے۔ اے نماز اللہ کریم نے اتنا عظیم تحفہ بنایا ہے کہ امت واسطے اللہ نے 5 نمازاں فرض فرمائیاں، لیکن اپنے سونے محمد الرسول اللہ واسطے اللہ نے 5 نمازاں فرض نہیں فرمائیاں بلکہ 6 نمازاں فرض فرمائیاں۔ اللہ فرماندا ہے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ اللہ کریم نے روزہ فرض کیتا ہے تو زمین تے کیتا ہے، حج نو فرض فرمایا تے زمین تے فرمایا ہے، زکوٰۃ فرض کیتی تے زمین تے کیتی، نماز ایو جیا اللہ نو محبوب عمل ہے۔ اللہ کریم نے جدو نماز فرض کیتی زمین تے نہیں کیتی بلکہ اپنے محبوب پیغمبر نو سپیشل اپنے کول عرشاں تے بلایا ہے، اتھے بلا کے اللہ کریم نے اپنے پیغمبر نو تحفے دے اندر نماز جو عطا فرمائی ہے۔ اللہ فرمایا میرا پیغمبر اے ایو جیا تحفہ ہے، جدو بھی تیرا کوئی امتی یہ شوق رکھے کہ اسا معراج کر لواں، میرا پیغمبر تیرا معراج تا ہو گیا کہ تو میرے کو سپیشل آ گیا ہے، تے تیری امت دا معراج ہے الصلاۃ معراج المؤمنین، تیری امت دا معراج ہے، جڑا بھی تیرا امتی معراج کرنا چاہے نماز او چنی تے میں اللہ اونوں بھی معراج کرا دیونا ہے۔ سوال پیدا ہوندا ہے پیغمبر تو توڑ رب کول گیا ہے، 7 آسمانہ تو اتا گیا ہے، سدرۃ المنتہا تو اتا گیا ہے، جنت الفردوس تائیں پہنچ گئے، اتھے سپیشل جا کے پیغمبر دا معراج اللہ دے قریب ہویا ہے، تے اسا تا زمین تے ہاں، اللہ دی ذات کرسی عرش والی 7 آسمانہ تو اتے، اللہ دے پاک پیغمبر نے اے دا جواب ہی خود بیان فرمایا ہے، فرمایا اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ۔ او میری امت دے لوگوں، جدو تسا نماز پڑھ دے ہو پہلے تسا قیام کر دے ہو والے رکوع کر دے ہو، جدو سجدہ کر دے ہو انج نہ سمجھا کرو کہ زمین دے فرش تے متھا ٹکائی پیاں۔ اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ، میرا پیغمبر اپنی امت دے لوگاں نو دسا دے اے سجدہ تسا زمین تے نہیں کیتا بلکہ سجدہ تسا اپنے رب دی رحمت دی جھولی دے وچ سر ٹکا چھوڑیا ہے۔ میں اللہ اس وقت بندے دے کیا ہونا قریب ہونا، اقرب سب تو زیادہ قریب اللہ بندے دے سجدے دی حالت وچ ہوندا ہے۔ تو وقت اے معراج نماز ہوئی یا نہ ہوئی، تے اے نماز تو پتہ ہے کہ صرف 1 مہینہ فرض ہوندی، رمضان المبارک دا مہینہ
ہے اے 12 مہینے فرض ہے نماز کتنے مہینے فرض ہے 12 مہینے لیکن چاند رات تھی مسیح تے رونق ہوندی جویں چاند رات آئی مسجد نمازیاں کو کیا ہو ویندیاں ہیں خالی تے کئی لوگ تو ظالم اتو تے یاد دین یار اے رمضان دا مہینہ کو نت نت آونا ہے چلو یار اگے پیچھے کدے نہیں پڑھی ہن تے نماز پڑھ لواں وہ سمجھنے کہ صرف ضروری کہ دے وچ رمضان المبارک یہ نماز فرض تے ضروری ہے بلکہ یہ پورے 12 مہینے کیا ہے فرض اور ضروری ہے لیکن آج کل لوگ دکانداری چلیں دے بیٹھے لوگ آدن یار اگر دکان بند چکی تھی مسجد اندر با جماعت نماز پڑھنے واسطے چلے گئے ہو سکتا ہے 2-4 گاہک پیچھا نہ بہ ونجن پیسے تے دنیا دی دولت دے لالچ دے اندر آ کے نمازہ قضا پیاں دیاں اللہ کریم نے فرمایا حافظو علی الصلوات والصلاة الوسطی اللہ فرماندا ہے او میرے پیغمبر دی امت دے لوگوں اپنی نمازاں دی حفاظت کیتی کرو لیکن آج اسا مسجد اس واسطے نہیں آندے چاکہ ساڑی دکان بند ہو گئی ساڑے گاہک پیچھا مڑ ویسے کسٹمر خالی پیچھا مڑ ویسے کیوں وہ اپنا وقت ضائع کریے اسا دنیا دی حوث دے اندر آ کے اللہ دے دین نو چھوڑ بیٹھے ہاں قرآن نو چھوڑ بیٹھے ہاں دنیا دی خاطر اگر زکاة چا دیتی وال ساڑا مال کم ہو جاونا ہے فطرانہ چا دیتا تے مال کم ہو جاونا ہے عشر چا دیتا تے ساڑا مال کم ہو جاونا ہے جبکہ انہا ساری چیزہ دا حکم دے والا کون ہے اللہ دا قرآن فرماندہ آتو حقہو یوم حصادی اللہ فرماندہ جس دن تسا گندم دی کٹائی کر دیو جس دن فصلہ دی کٹائی کر دیو کٹائی کرنے تو بعد اپنی فصل گھر بعد دے اندر لے جویا ہے اتھے پیڑ تے کھلو کے جڑا غربا مساکین دا حق کے عشر جڑا ہے وہ پہلے ادا کریا ہے تے باقی مال پیچھے گھر لے ونجیا ہے اللہ نے یوم حصادی اے شرط لگا دیتی عشر اسے دن توڑے تے دیونا ضروری ہو گیا ہے جس دن تو سا اپنے فصلہ دی کیا کیتی ہے بولو شاباش لیکن آج کل لوگ کیا سمجھیں دن دانے چالین گندم فصل آ گئی ہے ایک من دے چھوڑا مولوی اورانو تے بوک بوک دے چھوڑا منگن آلے نو ساڑا عشر ادا ہو گیا ہے تو اے یاد رکھا جرا مولوی نو دین دے ہو نا دانے اے عشر ادا اے دوچو نہیں ہوندا تے نہ مولوی دے عشر لگدا ہے اے عشر لگدا ہے مدرسے دے یتیم مسکین بچیاں تھے مدارے سے دیتا کرو اپنے محلے دے اندر جو بیوہ عورتاں ہوندین انہاں نو حساب کر کے دیتا کرو عشر اور زکاة اور صدقات جڑے ہیں واجب جڑا بندہ اے باقاعدگی دے نال صحیح حساب لا کے ادا کردا ہے نا اللہ پاک کدی بھی اس بندے نو خسارہ دنیا تے نہیں دیندے اے پیچھے چند سال پہلے دارالعلوم تعلیم القرآن جدو او 10 محرم نو حادثہ ہویا ہا او دے تلے 350 دکاناں ہن کپڑے دیاں ساری مارکیٹ جل گئی آئی پتہ نا تو اس گل دا او سانیہ یاد ہی نہیں 10 محرم دا ساری مارکیٹ کپڑے دی جل گئی ایک دکان او دے وچ آئی او دے نیڑے اگ آئی نہیں اور او دے وچ لوہا نہیں پیا اے چٹائیاں صفا مسلے اس چیزاں دی دکان آئی دھاگے دی بنی ہوندی نا چٹائیاں آگو دے قریب ہی نہیں گئی کسی بندے نے اس دکاندار کو جا کے پوچھا کہ بابا 350 دکاناں جل گئیاں تیری دکان دے نیڑے اگ آئی نہیں اے دی کی وجہ ہے اس بزرگ نے رو کے آکھے اے میرا تے میرے رب دے درمیان راز آئی اگر آئی تو پوچھنا ہے میں تن دسینا میں ہر سال اپنی دکان دا مکمل طور تے حساب کردا حساب کر کے تے او دے مطابق میں زکاة ادا کردا ہاں ہر سال میں اے دے اندر کوتاہی نہیں کیتی اللہ نے میرے دکان دی حفاظت فرما لئی آئی ساڑھے ہوتے نت آئے دن کوئی نہ کوئی پریشانیاں مصیبتاں رمضان دے مہینے دے اندر زلزلے پھر فصلوں دے موسم دے اندر بارشاں اے کیا ہے اے صرف ساڑھے او کرتوت ہیں کہ اساں عشر نہیں دیں دے حساب کر کے زکاة ادا نہیں کر دے پھر لوگ سمجھیں دے ساڑھے تے زکاة تا فرض کوئی نہیں کیوں ساڑھے کو 7.5 تولے سونا ہی کوئی نہیں 52 تولے چاندی کوئی نہیں لہذا ساڑھے تے زکاة فرض ہے ہی نہیں تو یاد رکھو زکاة اس بندے تے فرض ہے جس کو اے 4 چیز ہوئے یا چوں وچوں ایک چیز ہوئے سونا چاندی نقدی اور مال تجارت کتنی چیزیں ہو گئی ہیں سونا چاندی نقدی اور مال تجارت 52.5 تولے چاندی دی جو قیمت ہے
وہ اج کل دی جو قیمت چل رہی 1,20,000 روپیہ کم از کم جو ہے وہ 52 تولے چاندی دی قیمت ہے۔ ہن ہر بندے دے گھر کوئی نہ کوئی سونا ہوندا یا کوئی نہیں ہوندا، تولا 2 تولے ادھا تولا تو ہر گھر وچ کم از کم ہے۔ اس تو بعد اگر 1 تولا بھی ہوئے 2.25 لاکھ روپے دا تو صرف وہ تولا ہو گیا سونے دا۔ باقی یہ ساری دکاناں ہیں، دکاناں دے اندر جڑی پئی ہوندی ہے مال تجارت ہے، لیکن اس میں مشینری شامل نہیں کرنیاں۔ مشینری وہ شامل ایک بندہ مثال ہے تو کریانے دی دکان بنائی ہوئی، وہ دے اندر اس فریجاں رکھی ہوئی ہیں، وہ جوس ہیں، وہ جناب کلفیاں ہیں، وہ ہور چیزاں ٹھنڈیاں کرنے واسطے بوتلاں ہیں، وہ فریج بھی شامل نہیں کرنے۔ کیوں؟ ایک آلات کسب وچ ہوئے تو جو آلات کسب ہوندے ہیں وہ تے زکوٰۃ فرض نہیں ہوندی۔ جڑا مال تجارت ہے نا وہ تے زکوٰۃ فرض ہے۔ کچھ لوگوں نے مکان ہوندے ہیں، مکان ایک اپنا رہائشی مکان ہے، اس تو ہٹ کے ہور لوگاں مکان بنائے ہوندے ہیں۔ ایک بندے نے مکان خریدیا ہے یا بنایا ہے اس نیت نال کہ مکان نو میں بنا کے اگا کیا کرساں، سیل کرساں، وچے ساں، اس مکان دے اتنے بھی زکوٰۃ کیا ہے، فرض ہے۔ لیکن ایک مکان وہ ہے جہدے ویچن دا ارادہ نہیں، وہ بندے کرائے تے دتو ہے۔ ایک مکان تے خود رہ رہی ہے، دوسرا مکان کتے دتو ہے سو کرائے تے۔ تو اے یاد رکھو کرائے دے مکان تے زکوٰۃ فرض نہیں ہے۔ جڑا او دے وچوں کرایہ وصول ہو رہی ہے نا، آمدنی آ رہی، اس آمدنی دے مال اتے زکوٰۃ کیا ہے، فرض ہے۔ کیونکہ اے جڑا مکان کرائے تے دتو ہے اے آلات کسب وچوں ایک آلہ ہے، تو آلات کسب دے اتے زکوٰۃ فرض نہیں ہوندی۔ ان مسئلے سے پہلے پتہ ہے نا توانوں۔ تو اس واسطے میرے بھائیو آج اسا کو آج لوگ آدھے نا یار وہ نون لیگ دی حکومت آ گئی تو سارا معاشرہ ٹھیک ہو ویسی، کوئی آدھے نا بلے دی حکومت آ گئی تو ملک پاکستان، میں آدھا کوئی بھی حکومت آ جائے اے اس وقت ملک ساڈا ترقی والے پاسے بہنا ہے جدو اسا کس تے عمل کرنا ہے، رب دے قرآن تے عمل کرنا ہے۔ اے ہن بڑی لمبی چوڑی گل ہے، میں مختصر کرا۔ 16واں پارہ سورۃ طٰہٰ دے اندر اللہ نے فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمیٰ۔ اللہ فرماندے کہ جو لوگ قرآن پاک کو لو اعراض کر دیں، جو لوگ قرآن تو کیا کر دیں، اعراض کر دیں، میں اللہ نے انہاں لوگوں نے 2 سزاواں دیونیاں۔ کتنی سزاواں دیونیاں؟ 2 سزاواں۔ ایک سزا میں اللہ نے دنیا تے دیونی تے دوسری سزا میں اللہ نے آخرت وچ دیونی۔ دنیا تے کیڑی سزا جڑی اج میں تے تو بھگتیندے پئے ہاں، فإن له معیشۃ ضنکا، تہاڈی معیشت میں اللہ کیا کر دیونی ہے، تنگ کر دیونی۔ قیامت والے دن میں تو قبر چ اٹھاونا تے اندھا کر کے اٹھاونا، نابینا کر کے۔ اس ٹائم بندہ سی یا اللہ رب لما حشرتنی اعمیٰ، اج میرے نال اے کیوں کیتا ہی، انا کرتے قبر چ میں نے کیوں کڈے۔ اس وقت اللہ نے فرمانا کہ دنیا دے اتے تیرے گھر دے اندر اتت کا آیاتنا، میری آیتاں آندیاں رہ گئیاں قرآن پاک دی شکل دے اندر، تو میری آیتاں نو بھول گیا، اج میں اللہ نے تین اپنی رحمت کو کیا کر دیتا ہے، بولو شاباش، بھلا دیتا ہے۔ تو قرآن پاک کو اعراض کرنا اے ساری معیشت دی تنگ ہون دی سب تو مین وجہ ہے۔ اگر اج ہر بندہ اپنا حساب کر کے او دے مطابق زکوٰۃ ادا کرنا شروع کر دے تو لوگاں دے لکھوں کروڑوں اربوں روپے زکوٰۃ نکلدی ساڑے ملک پاکستان دے اندر۔ اگر اے زکوٰۃ ہر بندہ اپنی ایمانداری نال، امانت دیانت نال ادا کرے حساب کر کے، ساڑے ملک دے اندر غربت کیا کوئی غریب ہی باقی نہ راسی، اور تون زکوٰۃ لین والے لوگ نظر ہی نہ آسن۔ تسا زکوٰۃ واسطے گلی تے کھلوتے ہو سو کہ کوئی بندہ سن لبے اسا انہوں کہ دیویے زکوٰۃ دیویے۔ آج یہ ملک دن بدن تنزلی دا شکار کیوں ہے کہ اسا زکوٰۃ نہیں دین دی، اور زکوٰۃ ایک دا حکم ہے، رب دے قرآن دا حکم ہے۔ زکوٰۃ اللہ نے نماز دے نال حکم زکوٰۃ دا دیتا ہے، حج دا حکم بعد وچے، روزے دا حکم بعد وچے، قربانی دا حکم بعد وچے۔ جتھے اللہ نے نماز دا ذکر کیتا ہے نال متصل اللہ نے زکوٰۃ دا حکم نازل فرمایا ہے، اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ۔ خیر میں گل کری کردا پیا آتوا حقہ یوم حصادہ، اللہ فرمایا تسا لوگاں دا حق ادا کرو، جس دن فصل کٹیندیو اسے دن تسا کیا کرو، عشر وچوں ادا کیتا کرو۔ آج اساں اے چیزاں چھوڑ دیتیاں ہیں، اللہ نے اس قوم نو دن بدن تنزلی دا شکار کر دیتا ہے۔ تو اس واسطے میرے بھائیو
اللہ دے پاک پیغمبر اس امت نو اپنی وراثت کتنی چیزاں دے کے گئے ہیں؟ 3 چیزاں۔ نمبر 1 نماز، اے نماز ساڑا ایمان ہے، اگر ایمان مکمل کرنا ہے تو نماز کیا کرنی پونی؟ مکمل۔ نمبر 2 رب دا قرآن پیغمبر دی وراثت ہے، اگر اج اسا قرآن تے عمل پیرا ہونا شروع ہو ونجا، ساڑا ملک نہیں پوری دنیا کیا ہو سکتی ہے؟ ٹھیک ہو سکتی ہے، ترقی جڑی ہے وہ پورے ملک نو اللہ پاک نصیب کر دے سی۔ تے تیسری چیز ہے حرام تے حلال، یہ مسئلہ وزرا کوڑا ہے۔ حلال تے حرام مسئلہ کوڑا ہے کہ نہیں؟ حرام ایک پاسے پیا ہے، ایک پاسے حلال پیا ہے، بندہ حرام ہی کھا جائے تو حلال بھی کھا جائے۔ ایک جانور ہے، گاں ہے، مجھ ہے، سویرے انہوں کھلیندی ہو باہر چھوڑ دیندی ہو، او اواڑیاں گواڑیاں دے پٹھے منہ مار ویندی۔ ایک مسلمان نمازی روزے دار گھروں نکلدا ہے، باہر جنگل وچ گیا ہے، گواڑیاں دی سبزی چوری پٹ کے لے آیا ہے، راتی اٹھیا چوری پانی لا لیا سوں۔ ہن سچی سچی دسا اس حیوان تے اس مسلمان انسان کو فرق باقی رہا ہے؟ حیوان نو ہی نہیں پتہ لگا کہ یہ میری اپنی حلال ہے یا حرام کھاندا پیاں، انسان نو ہی پتہ نہ چلے میں حرام کھا رہی ہاں یا حلال کھا رہی ہاں، موید دیہات دی ذبح کھا رہی ہاں یا مشرک دیہات دی ذبح کھا رہی ہاں۔ میں نے حیرانگی آندی لوگ پتہ نہیں اس مسئلے نو کتنا اہمیت نہیں دیندے، اینو بالکل ایک گھٹیا اور حقیر جہا مسئلہ سمجھیں دیں۔ لیکن جدو قربانی نمبر آندا ہے، قربانی دا موقع آندا ہے، اس وقت جڑا پورا سال حلال دا رٹ لیندے نا، قربانی تے آ کے او بھی آدھے پہ ہوندے ہیں کہ تسا جناب جلے قربانی کرنی اُلے دھیان کریا کہ کوئی مشرک تواڈی قربانی دے شریک آدھن کہ نہیں آدھے۔ اس منطق دی مین آئی تے سمجھ نہیں آئی کہ 10 ذوالحج نو تو ہو ویندا انہاں دا حرام، باقی 11 مہینے جڑا ہے وہ حلال کیویں ہو ویندا ہے؟ پھر آدھیں جی اہل کتاب ہیں، اے کیا ہیں؟ اہل کتاب ہے۔ ایک بندہ اہل کتاب ہے، اہل کتاب ہون دے نال او بندہ شرک بھی کردا ہے، او غیر اللہ نو مشکل کشائی سمجھدا ہے، حاجت روائی سمجھدا ہے، کھوٹی قسمتاں کھریاں کرنے والا سمجھدا ہے، اولاد دیون والا سمجھدا ہے۔ اے سارا اس دا ایمان ہے کہ اللہ بھی اولاد دیندا ہے، اے بھی اولاد دیندے، اللہ ہی روزی دیندا ہے، اے بھی روزی دیندے، اللہ ہی غیب جو سندا ہے تے ویدا ہے، اے بھی غیب جو سندے تے ویدے۔ بھاویں اہل کتاب یہ مشرک ہویا یا نہ ہویا، او ہو گیا نا۔ تے جڑا مشرک ہے اے دے وچ کسی دا اختلاف ہی نہیں کہ مشرک دی ذبیحہ حلال ہے یا حرام ہے، اے تے ساری امت دا اجماع ہے کہ مشرک دی ذبیحہ کیا ہے؟ بولو شاہ بھائی، حرام ہے۔ جڑے اے کتاب چاہیے ودین قرآن پاک، تو صرف قرآن نو اتنا آنکھ لین دے نال بندہ اہل کتاب نہیں ہو ویندا کہ اسا قرآن نو مندے ہاں، بلکہ ہن عبداللہ ابن ابی آئی، وہ بھی آدھا ہی میں قرآن نو مندا، آدھا ہی کہ نہیں آدھا؟ نبی علیہ السلام دے پیچھے نمازاں بھی پڑھدا آئی، روزے بھی رکھدا آئی، حج بھی کردا آئی۔ بعض اوقات اس نے جہاد وچ نبی علیہ السلام دے نال حصہ بھی لیا، جہاد وچ بھی نال ٹر پوندا آئی، لیکن جدو مرے آئے اللہ نے کہ فرمایا میرا پیغمبر استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتان، میرا پیغمبر منافق ہے، اے دی نماز جنازہ پڑھن دی تن اجازت، حالانکہ او کوئی جنڈا والے دی مسجد رحمت للعالمین ہی نماز نہیں پڑھدا، او کوئی مولانا مزمل صاحب دا مقتدی نہیں آئی، او محمد الرسول اللہ دا مقتدی آئی، مسجد نبوی وچ نمازہ پڑھنے والا ہے، لیکن چھڑا قرآن و زبانی آنکھ لین دے نال کہ سڑا قرآن تے ایمان ہے تو او بندہ مسلمان چھڑا آنکھن نال نہیں ہو سکتا۔ اگر چھڑا قرآن دے اتے ایمان زبانی آنکھن نال ہوندا تو عبداللہ ابن ابی دا جنازہ پڑھنے تو اللہ پیغمبر نو کدی بھی منع نہ کر دے، او کلمہ بھی پڑھدا ہے، قرآن نو مندا ہے بظاہر کہ میں قرآن نو مندا، او دا دعویٰ ہے کہ میں قرآن نو مندا، لیکن عملی طور تے او بندہ قرآن نو بولو شاہ بھائی نہیں مندا۔ تو اس واسطے میرے بھائیو اے پیغمبر دی وراثت جس بندے کول ہوئی قیامت دے دن اسے بندے دی نجات ہے، اور پیغمبر دی وراثت 3 چیزاں ہیں: نماز، قرآن، حلال اور حرام دے درمیان فرق۔ جدی نماز نامکمل او دا ایمان نامکمل۔ جس بندے نے قرآن نو منن دا دعویٰ تا کیتا ہے لیکن قرآن دے سارے احکامات نو سچے دل نال تسلیم نہیں کیتا، عملی طور تے تسلیم نہیں کیتا، باویں اہل کتاب اکھیندا روی او بندہ مسلمان نہیں ہو سکدا۔ تے نمبر 3 حلال اور حرام ہے، صرف چوری دا مال حرام نہیں ہوندا۔ پھر آدن جی آج کل نویں حضرت صاحب اٹھے ہوئے ہیں، او جی داڑیاں زلفاں تے تیل لا کے آ کے روز میڈیا تے بہ ویندا ہے، تے او جو لغویات زبان تے آئیاں بکیاں او جی پورے قرآن چوں نص قطعی
او کوئی ایک آیت ثابت کر دیو کہ مشرک دی ذبیحہ حرام ہے، آدن کہ نہیں آدے؟ میں آدھا کہ تواڈا اپنا دعویٰ ہے کہ کلاں دے چاول حرام ہیں، آدن کہ نہیں آدے؟ انہاں دا دعویٰ ہے جڑے اج سانوں چیلنج کر رہے ہیں نا کہ قرآن جو نص قطعی کو ایک آیت ثابت کرو مشرک دی ذبیحہ حرام ہے، انہاں دا اپنا دعویٰ ہے کلاں دے چاول حرام ہیں، تیجا ساتا کیا ہے حرام ہے، میلاد دے چاول حرام ہیں، غیر اللہ دے نام دے نظر چل او تا نص قطعی ہے، جڑے ہے کلاں دے چاول تیجے دے ساتے دے 40ویں دے برسی دے کھانے جڑے ہیں ختمہ دے انہاں دا دعویٰ حرام ہے۔ میں کہ مولوی صاحب تیرا دعویٰ ہے کہ تیجے دے کلاں دے 40ویں دے چاول حرام ہیں، پورے تری پاریاں دے وچوں کوئی ایک نص قطعی آیت ثابت کر کے وکھا جتھے لکھیا پیا ہوئے کہ کلاں دا کھانا حرام ہے پورے قرآن پاک کے سجاتے؟ میں نے کڑھ کے وکھا قرآن پاک جتھے لکھیا پیا ہوئے 40ویں دے پکے ہوئے کھانا حرام ہے، ساتے دے جمعرات دا پکے ہوئے کھانا حرام ہے، پورے تری پارے نص قطعی نال ثابت کر کے وکھا۔ پہلے بندہ کوئی عقل تو کم لے لوے، انجے نہیں کہ بس کیمرہ سامنے رکھ کے تے بندہ بہ جائے تے اگلے بندے نو بغیر کسی دلیل دے بندہ چیلنج کر دے۔ اگر تیرا چیلنج ہے تے ساڈا بھی چیلنج ہے، تو قرآن جو آیت کڑھ کے وکھا دے کہ کلاں دے چاول حرام ہیں، اساں تن کڑھ کے وکھا دینا کہ مشرک دے ذبیحہ حرام ہے۔ اور اے تو قرآن پاک دا مسئلہ ہے، قرآن پاک نے جو خود فرما دیتا ہے کہ اللہ نے مشرک بندے دا کوئی چھوٹا وڈا عمل اللہ نو قبول حبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا، اے ہے نا قرآن پاک میں مشرک دا کوئی عمل قابل قبول نہیں ہے۔ تو جدو اے چھری پھریندا پیا ہے اس نے بسم اللہ اللہ اکبر پڑھی یا نہ پڑھی نہ، تو اے نیک عمل ہے، پیغمبر دی سنت دا عمل ہے کہ نہیں؟ او دا قبول ہی کوئی نہیں۔ تو جڑا جانور بغیر بسم اللہ دے ذبح ہوندا ہے، بغیر تکبیر دے ذبح ہوندا ہے، اس تے پوری امت دا اجماع ہے کہ او جانور ذبح اور حلال۔ بھائی پوری سورۃ یاسین پڑھ کے جانور ذبح کر دیو، پورا قرآن پڑھ کے جانور ذبح کر دیو، جب تک پیغمبر دے طریقے دے مطابق تکبیر پڑھ کے ذبح نہ کر سو او جانور حلال نہیں ہوندا، بلکہ جانور کیا ہوندا ہے؟ حرام ہوندا ہے۔ تو اس وقت کوئی خدا دا خوف کرو، عقل تو کم لو۔ اگر اے ذبیحہ باقی 11 مہینے حلال ہے تو پھر قربانی دے موقع تے شرطاں نہ لائیاں کرو عوام وانگو بہ کے، اولے نال سارے نو شریک کر لیا کرو بسم اللہ پڑھ کے، جڑا بھی آندا بس آن دے۔ قربانی واسطے تھوڑے ہو ویندن حرام، باقی 11 مہینے حلال ہو ویندن۔ تو اس واسطے اے میرے بھائیو سب کچھ دنیا تے ہی رہ جاونا ہے۔ حلال اور حرام دے درمیان تمیز کرنا، فرق کرنا، اے میرے پیغمبر دی وراثت دی جو ایک حصہ ہے۔ پیغمبر دی کیا ہے؟ وراثت ہے۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک اسا سارے مسلماناں نو منو ان قرآن پاک دے اتے اسا سارے مسلماناں نو اکٹھے ہو کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور ذاتی مفاد یا ذاتی اناء اور ذاتی ضد دی وجہ کو لوں اسا قرآن پستے پوش ڈال دینے ہاں۔ اللہ پاک ایسے لوگوں نو ہدایت اور صراط مستقیم نصیب فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ سادہ مسئلہ دعا کرا دی نہیں تو سے کرا الحمدللہ رب